الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى، قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سب مل کر پڑھیں، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ تے چپ کر کے سن۔ اندر آ جاؤ، جیہڑے باہر بیٹھے ہو سارے، جلدی کرو، کم مکائیے۔ تسی اک سارے اندر آ جاؤ اور سارے اک واری بولو، پتہ لگے بھئی میرے یار دے نوکر بیٹھے نیں۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ تہانوں پتہ کوئی نہیں بھئی میں کڈا اوکھا ہو کے آیا۔ میں سرگودھے آیا تے ہن اتھوں ہو کے مڑ جانا اے۔ صحیح تہانوں دسنا، صرف انہاں دے پیار واسطے۔ سرگودھے وچوں میں آیا، میرے نال پراہنے اتھوں دے، اور میں ہن تہاڈے کولوں ہو کے اوتھے جانا اے۔ گل سمجھائی اے بھئی تسی انج لائٹلی نہ لوو بھئی کوئی نہیں، شاہ آئے تے لگے رہنا۔ تسی بولنا نہیں تے میں بس کر کے اوتھے ٹر جانا۔ آکھو سبحان اللہ۔ ہاں جی، اک اتوں ٹھنڈ وی اے تے دوجے تسی وی ٹھڈے ہو۔ ٹھڈیاں شئیاں دا کتھے مزہ ہوندا اے؟ آکھو سبحان اللہ۔ مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم۔ اللہ جل جلالہ دی حمد و ثنا اور کریم آقا دی بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ عقیدت پیش کرنے توں بعد دعا ہے، اللہ کریم انہاں بچیاں دیاں محبتاں اپنی بارگاہ چ قبول فرمائے، اور اللہ کریم جیہڑے میرے بھائی دوروں نزدیک توں چل کے آ کے بیٹھے نیں سردی اچ، اور اس ساری رات دے اس ٹائم تک بیٹھے نیں ٹھنڈی جگہ دے اُتے، اللہ سوہنا انہاں نوں اگلی گرمی توں بچا کے حضور دے پیار دیاں ٹھنڈیاں چھاواں نصیب فرمائے۔ دوستو، بھائیو، بزرگو، اوہ بندہ بڑا خوش قسمت ہوندا ہے جس دے دل دے اندر دین دی محبت ہوندی ہے۔ میری گل دھیان نال سنیا جے، انشاءاللہ تہانوں سمجھ آئے گی۔ اوہ بندہ بڑا قسمت والا ہوندا ہے۔ تسی ڈیرے تے پٹھے وڈھدے ہو نا، اور تہانوں کوئی بندہ حضور دی گل کرے، تہاڈے دل وچ کھچ پوے، تسی سمجھ لینا کہ میرے دل وچ ایمان ہے۔ سبحان اللہ۔ اور جیہڑا بندہ پنجے ٹائم مسیتے جاندا ہے، حضور دا ناں سن کے کھچ نہیں پوندی، پکا بے ایمان ہے۔ سمجھ آئی اے کوئی نہ؟ ہاں، نہیں، بابیاں سمجھ آئی؟ بابا ٹک دے اُتے پٹھے پیا وڈھدا ہووے، داتری ہتھ چ ہووے، پلی نال پئی ہووے، تے بابا جدوں وڈھدا پیا ہووے، مٹھ ہتھ چ ہووے، کوئی بندہ یا سپیکر تے حضور دی نعت پڑھے، بابے دا اندر ہل جاوے، بابا اوتھے ہی لکھ چھڑے کہ میں ایتھے وی جنتی ہاں، میں اوتھے جاواں گا فیر وی جنتی ہاں۔ تے بابا قرآن اگے رکھی بیٹھا ہووے تے ادب کوئی نہ ہووے، تے بابا آکھے میں پورا قرآن دیہاڑی چ پڑھنا، میں لکھ دینا، بابے دے اُتے اللہ راضی ہووے گا؟ نہیں، اللہ راضی ہووے گا تے محمد مصطفیٰ دے غلاماں تے ہووے گا۔ اک حدیث سن لو تاکہ تہانوں کلیئر سمجھ آ جائے مسئلے دی۔ اللہ فرماندا ہے، اے میرے نبی، اپنے بندیاں نوں گل سمجھاؤ۔ محبوب، کیہڑی سمجھاواں؟ تو اللہ فرماندا ہے، اے میرے محبوب، اج بہہ جا، میں تینوں دساں گا جی۔ اجے تے نہیں نا، جے تینوں دساں گا مڑ سچی، انج مزہ نہیں ہوندا۔ آکھو سبحان اللہ۔ سمجھ آندی پئی ہے کوئی نہ؟ جے سمجھ نہ آوے تے مڑ تقریر دا فائدہ تو کوئی نہیں ہوندا۔ سبحان اللہ۔ اور ساڈے اکثر بندے سمجھدے کوئی نہیں۔ اور اک نعت ہے بھئی، اوہ کیہڑی نعت ہے؟ اک خواب سناواں۔ سبحان اللہ۔ کیہڑی ہے؟ سنی ہے؟ اوہدے فقرہ آؤندا بھئی رب لے گیا مینوں جدوں، تے اک حاجی لایا۔ ایہہ نعت ہن بیبیاں پڑھدیاں۔ سمجھ آ گئی ہے؟ کون پڑھدیاں نیں؟ اور انہاں بے وقوفاں دے کوئی نہیں پتا بھئی ایتھوں بدلنا ہے فقرہ۔ اوہ وی آہندے کہ حاجی لایا سانوں گٹکے سی۔ ایہہ حالت ہے کہ اسی سمجھیا ہی کردا بھئی بندہ کی پڑھدا پیا، اسی آہنے بھئی چس آؤندی پئی۔ میری گل دی سمجھ آئی؟ ایہہ نہیں سمجھنا بھئی آہندا کی پیا۔ تہانوں کوئی ذاکر آ کے گالی سکھا جائے، تسی آہندے ہو چس بڑی آئی اے۔ کوئی وہابی آ کے سنا جاوے جی چس بڑی آئی اے، چس نہیں لینی، دین سمجھنا اے۔ سبحان اللہ۔ تے جیہڑا دین سمجھاوے تے مڑ چس دیوے، اوہدے پچھے ٹریا کرو، اللہ تعالیٰ تہانوں رنگ لا دیوے گا۔ ہن اوہ نعت پڑھدے نیں جیہڑے کہ حاجی لائے مینوں گھٹ کے سینے توں، ساڈیاں بچیاں وی اوہ پڑھدیاں رہندیاں۔ اور ایہدی وجہ کی؟ کوئی کسے سمجھایا نہیں کہ بیٹا تسی انج نہ کہو، تسی کہیا کرو اک حاجن لایا مینوں گھٹ کے سینے۔ اور تخیل وچ تے حضور نوں آہندا بھئی حضور مینوں ملے سن، لیکن اوتھے ہن عورتاں تاں نہیں کہہ سکدیاں۔ اس واسطے دین نوں سمجھنا چاہیدا اے، دین نوں سمجھنا چاہیدا اے۔ اک عام بندے نے دین پڑھیا، عام بندے نے کتاب لے لئی ترجمے والی، اس نے اوہ کھولی، کھول کے پڑھن لگ پیا بشیر اکبر۔ مدرسے نہیں سی پڑھیا، نہ عربی آندی سی۔ بڑا چڑیا بھئی انہاں مولویاں نوں کی پتہ اے، رولا پائی رکھدے نیں، میں آپ پڑھ لینا۔ جیویں اج کل دے وہابی ہوندے نیں، بھئی سانوں نہ پتہ اے نا مولویاں نوں کی پتہ اے، ایہہ باہلے پڑھے ہوئے نیں، آپ پڑھے ہوئے، کتاب لے کے آپ پڑھ لئی، کجھ کتاب لئی تے پڑھن لگ پیا۔ حدیث لکھی ہوئی، سنو تاں سہی، حدیث لکھی اے، فمن استجمر فلیوتر۔ ایندا مطلب اے بھئی جیہڑا بندہ استنجا کرے، اوہ وتر کرے۔ کی کرے؟ وتر۔ ہن اوہ علم پڑھیا کوئی نہ اے۔ اوہ اٹھیا، اٹھ کے باہر گیا بھئی سنت تے عمل کراں، کھلو کے پیشاب کرن لگ پیا۔ پیشاب کر کے پچھے ہٹیا تے وتر نہیں دتے۔ کی نہیں دتے؟ اک مولوی ہووے، کیوں تاں آکھیا بھئی کنا چبل اے۔ وضو استنجا کیتا ای، اوہ وی کھلو کے کیتا ای، مڑ مگروں توں اوویں وتر نہیں دتے نیں، وضو کیتا کوئی نہ، اوہدا آکھیا پراں جا، مولوی نہیں ہو۔ تینوں پتہ ای کوئی نہیں۔ اوہ تے آکھیا خیر اے، تینوں کو باہلا پتہ لگ گیا، مینوں وی سمجھا، تینوں کیہڑا پتہ لگا اے؟ اور اوہ تے آکھیا تہانوں مولویاں نوں کی پتہ اے، تسی جدا لایا چکر نوں۔ آ میں تینوں دین دساں۔ اوہ تے آکھیا سنا۔ اوہ تے آکھیا حدیث لکھی پئی، حضور فرمان جیہڑا استنجا کرے وتر پڑھے۔ اوہ تے آکھیا عقل اے؟ اوہ تے آکھیا تیرے چ کوئی، میرے کول تاں ہے، میں تاں حدیث پڑھدا پیا۔ اوہ تے آکھیا پہلے سمجھی دی وی گئی۔ سبحان اللہ۔ اوہ تے آکھیا مڑ سمجھایا ای، لکھیا بھئی جیہڑا استنجا کرے اوہ وتر پڑھے۔ اوہ تے آکھیا چبلے جیہے، ایہہ گل ہور لکھی اے۔ اوہ تے آکھیا کی لکھی اے؟ جدوں تسی چھوٹا پیشاب کرو اور تسی باہر فصل وچ بیٹھے ہو، تسی پتھر استعمال کردے ہو؟ اب پرانے بابے آہندے بھئی پیشاب پکان واسطے پتھر استعمال کردے ہو، تے کتنے کرنے چاہیدے نیں؟ یا اک تے یا وتر ہون، یعنی اک دو نہ ہون، تن ہون یا اک ہووے یا چھ، جیہڑا وی کرے وتر تعداد ہووے۔ تعداد کیہڑی ہووے؟ وتر، یعنی جوڑا نہ ہووے، کلے کلے ہون، بھاویں چھ ہون، بھاویں تن ہون، جتنے وی۔ اوہ آکھیا چبلے جہان دیے، حضور پئے فرماندے نیں بھئی جیہڑا استنجا کرے، ترے پتھر استعمال کرے۔ سبحان اللہ۔ توں اوہنوں سمجھا بھئی اوہ وتر پڑھے بعد وچ آ کے۔ سبحان اللہ۔ ایہہ مسئلہ ہوندا اے جیہڑے ایویں بغیر استاد کول پڑھدے۔ تے جیہڑے استاد کول پڑھدے نیں نا، اوہ مڑ جس لے پڑھدے نیں تے مڑ اللہ فیض وی دیندا اے تے اللہ نفع وی دیندا اے۔ میں جتھے سی اوتھے میری گل اے، فیر سن لو۔ اللہ فرماندا اے، میرے محبوب، میں عزتاں عطا فرماواں گا، میں شاناں عطا فرماواں گا، اس جہان تے وی، قبر دے وچ وی تے حشر والے دن وی۔ مولا رنگ ویکھ کے دیویں گا، مولا ذات ویکھ کے دیویں گا، مولا خاندان ویکھ کے دیویں گا، زمین، کوٹھیاں، کاراں تے بنگلے ویکھ کے عزتاں عطا فرمائیں گا؟ اللہ فرماندا اے، اے میرے بندے، انہاں بندیاں نوں سمجھا دے، میں عزت والی پگ اوہدے سر دے اُتے رکھاں گا، نہ نسل ویکھاں گا، نہ زمین ویکھاں گا، نہ کاروبار تے نہ کچھ ویکھاں گا۔ اگر میں ویکھاں گا تے محمد مصطفیٰ دا پیار ویکھاں گا۔ جس کول میرے نبی دا پیار ہویا، میں عزت دی پگ اوہدے سر دے اُتے رکھ چھڈاں۔ سبحان اللہ۔ اوہدے سر دے اُتے۔ اک مثال دینا تاکہ تہانوں سمجھ آ جائے۔ لاہور اے، لاہور۔ کرایہ میرے کولوں لے لینا اے؟ صحیح دس رہیا، میرے کولوں لے لینا اے؟ یا صلاح بنا کے مینوں دسیا جے، میں تہانوں نال لے جاساں، وکھیساں، جیندا دل کرے گل سمجھن۔ سبحان اللہ۔ کیہڑی گل اے؟ تسی جانا اے اوتھے لاہور دے وچ ہندوستان دے بادشاہ، ہندوستان دے وزیر اعظم نہیں، وزیر اعظم ایہہ کل نوں لے سکدے نیں، بادشاہ لاندا۔ ہندوستان دا بادشاہ مغلیہ دور دا جہانگیر۔ کی ناں اے؟ جہانگیر بادشاہ، اوہدی بیگم نور جہاں دی قبر اے شاہدرہ ٹاؤن دے وچ، جتھے شاہدرہ موڑ اے نا، جتھے رکشے تے گڈیاں کھلوتیاں ہوندیاں، اوتھوں تسی انج کر کے تکیا جے، تہانوں سفیدے نظر آؤن گے، اوہ باغ جیہدے وچ اوہدی قبر اے، نال اوہدی دھی زیب النساء دی قبر اے۔ ہن تسی مینوں دسنا اے کہ زیب النساء اور نور جہاں کوئی نکے جیہے گھر دیاں؟ تسی آہندے ہو جو ساڈے علاقے دا فلانا چودھری اے تے اوہ تہاڈے پورے ہندوستان دے چودھری اے تے ہر شے دے مالک اے، ہر شے دے، پورا تہاڈا علاقہ، ساڈا پنڈ، تہاڈے پنڈ سارے اوہناں دی جاگیر اے۔ ایہہ ساڈے چودھری اوہناں دے نوکر اے۔ اوہ چودھری اے پورے ہندوستان دے، اوہندی بیوی دی قبر اے، اس کول زمین کوئی نہیں؟ بندے کوئی نہیں؟ بندے وی ہے، بھوئیں وی ہے، پیسہ وی، زمین وی، نوکر چاکر ہر شے آہی۔ اوہندی قبر تے جا کے چیک کر لے، میں سپیشل جا کے چیک کیتا، جا کے ویکھ لے، اوہندی قبر دے اُتے نہ کوئی بندہ بہہ کے قرآن پڑھدا پیا، اوہندی قبر دے اُتے نہ کوئی کسے نے گلاف چاڑھیا اے، اوہندی قبر دے اُتے نہ کوئی پھل نیں، بلکہ میں جا کے ویکھیا، کجھ بندے بہہ کے نشہ کردے پئے اور کجھ بھائی بہہ کے تاش کھیڈدے پئے۔ اور ایہہ وی تکیا نا اکھاں دے نال، منبر تے بیٹھ کے دسدا پیا، کتے وی نال پھردے ودے آ، بلیاں وی پھردیاں ودیاں تے اُتے جیہڑے کاں کڑچھیاں ہر شے، اوہ ڈھیر ساریاں تے قبراں پرانیاں جیہیاں تے اجاڑ تے اُتے اک شعر لکھیا اے۔ شعر کی لکھیا اے کہ بر مزارِ ما غریباں نہ چراغ و نہ گلے۔ بر مزارِ ما غریباں نہ چراغ و نہ گلے۔ ایندا مطلب اے بھئی اساں غریباں دی قبر تے نہ کسے پھل سٹنے تے نہ کسے دیوا بالنا۔ ساڈی قبر تے، اور اوہناں لکھیا اے ما غریباں، اسی غریباں دی قبر تے نہ کوئی پھل چاڑھے گا تے نہ کوئی دیوے بالے گا۔ میں ویکھیا انہاں اکھاں دے نال قبر اور میں سمجھیا کہ جیہڑا لکھ گئے نیں، صحیح لکھ گئے کہ نہ پھل آوے گا، نہ چراغ آوے گا، کجھ نہیں آوے گا، نہ کوئی آ کے دعا کرے گا۔ چودھری آئے، خاندان ول دے آئے، ہر شے ول آئی، پر اوتھے ہن کوئی آؤندا نہیں۔ تھوڑا سا اگے ٹر جا، بھاٹی گیٹ دے نال اک محمد مصطفیٰ دا غلام ستا اے، اور جس دا نام اے داتا گنج بخش علی ہجویری۔ زمین ہے ہی کوئی نہ، زمین اوہ ہے ہی کوئی نہ، برادری، چودھری، ڈیرے دار، بادشاہیاں، زمیناں، رش کوئی نہیں ہوندا۔ سبحان اللہ۔ رش ہوندا اے؟ اوہ سارے لکھان جاندے نیں؟ اوہ کھان واسطے جاندے نیں؟ رش ہوندا اے؟ ملکاں دھماکے وی کیتے نیں، مڑ وی رش ہوندا اے۔ پتریراں دھماکے کیتے نیں بھئی بندے چھڈ جان، مڑ وی رش ہوندا اے۔ اب تہانوں اک بڑی سوہنی گل سمجھا دینا آ کے جی۔ جدوں داتا صاحب دے دھماکے ہوئے نا، اوہ پئے تڑن، ڈکے داتا مڑو۔ ہن ڈکدا؟ اے ساڈے بابے ہور ترے دناں دے، ہن ڈکدا مڑ داتا۔ میں پیور پنجابی تہاڈے سمجھان واسطے اونج دی بولدا پیا جیویں تے پنڈاں چ بہہ کے ڈیرے چ گل کری۔ بھئی ہن ڈکدا مڑ داتا۔ نہ، اوہ اگر تے اس ویلے مڑ تسی 25 ہو جاندے ہو، بھئی ہن ایہنے کی اکھوائی۔ بھئی تہاڈا جو داتا اے، تسی آہندے ہو داتا دیندا اے، تے داتے کول آپ دھماکہ ہویا پیا، داتا مڑ ڈک نہیں۔ گل سچی اے کہ نہیں؟ بھئی داتا جے تسی جو آہندے ہو بھئی داتا ساڈی مدد کردا اے، تے داتا کول دھماکہ ہویا، داتا ڈک لیندا۔ اور آہندا میرے کول بندہ آؤندا پیا، جیہڑا بندہ نہیں سہی، اوہنوں ڈک دیو، تے دھماکہ کرنا، داتے ڈکیا؟ نہیں، دھماکہ ہویا اے، ہویا اے۔ اوہ اندر پتہ لگا بھئی داتا نہیں ڈک سکدا، مکھاں ایدے آ۔ اوہ تاں کہ جی کیہدے؟ مکھاں ایدے میرے سامنے، اوہ کناں داء لیندا پیا۔ اوہ تاں کہ جی بہہ کے میں دسو، مکھاں کعبے دے وچ کرین ڈگی اے۔ کیندے چ؟ کعبہ کیندا اے؟ مکھاں آپ ویہڑے چ۔ سمجھ آئی اے؟ کعبہ کیندا اے؟ تے جیہڑے جاندے نیں پراہنے کیندے نیں؟ کعبہ گھر کیندا اے؟ طواف کیندا کردے پئے؟ اوتھے تاں اللہ ہے نا، ہن تے ہر جگہ تے۔ میں کہا کعبہ اللہ دا نہیں؟ جی ہے۔ میں کہا اس کرین ڈکی کیوں نہیں؟ بھئی میرے پراہنے مردے پئے۔ تسی جاؤ نا، حج تے اُتے لکھیا ہوندا اے ضیوف الرحمن۔ تہانوں ہر بندہ آکھے گا ضیوف الرحمن، یعنی اللہ دے پراہنے۔ اللہ دے۔ جدوں تسی جاندے ہو نا، تہانوں ویلکم کردے، اوتھے لکھیا ہوندا اے، اہلا و سہلا مرحبا ضیوف الرحمن۔ آؤ خوش آمدید، اللہ دے پراہنے آ گئے ساڈے ملک وچ۔ پراہنے اللہ دے نیں تے گھر وی اللہ دے وچ نیں تے اللہ دی عبادت پکڑدے نیں، اتوں کرین ڈھاندی پئی اے۔ تے ڈھیر سارا ملک مر گیا۔ میں کہیا اللہ ڈکیا اے؟ یعنی جی ڈک سکدا آ پر اس ڈکیا نہیں۔ میں کہیا مڑ ایتھے ہی گل ساری مکدی اے۔ ڈک سکدا آیا پر ڈکیا نہیں۔ میں کہیا کیوں؟ جیہڑی جی تقدیر انج آئی۔ میں کہیا تے تقدیر داتا کول نہیں ہوندی؟ ایتھے جو بنا لئی آ تے اوتھے نہ بندی؟ یعنی جے بندی تے ہے۔ تے میں کہیا مڑ دس چھڈ بھئی تیرا ذہن ہور اے، ساڈا ذہن ہور اے۔ ایویں بندیاں نوں گمراہ کردے رہندے نیں جی، تسی کی کردے ہو، تسی کی کردے ہو؟ میں کہیا کجھ نہیں کردے، سنی اک ہی کم کردے نیں، سنی پیار ودھ کے کردے۔ اک بابے نے گل بڑی سوہنی سمجھا چھڈی اے، تہانوں میں دو لفظ سمجھانا تاکہ تہانوں سمجھ آ جائے۔ بشیر ذرا ایکٹیو ہو۔ بابا جی فرماندے نیں، ڈٹھے ورق قرآن دے پھول سارے۔ میں شروع توں لے کے اینڈ تک پڑھ کے، بابا جی فرماندے نیں، ڈٹھے ورق قرآن دے پھول سارے، تیری ذات جیہا نہ کوئی ہور ڈٹھا، تیری ذات دا کرے مقابلہ جو، اوہنوں عاشق اصلی چور ڈٹھا۔ تے کوئی نور آکھے، تے کوئی بشر آکھے، پوندا رات دن ایہو شور ڈٹھا۔ اللہ والیاں گل مکا چھوڑی، تساں ہور ڈٹھا، اساں ہور ڈٹھا۔ لگدا اے سمجھ کوئی نہیں آئی۔ ہن تینوں آئی ہووے تے اتلا سارا ملک ستا ہووے۔ او چول اجے دینے آ کہ دے چھڈے آ؟ اجے دینے آ؟ مڑ وی تسی زیادتی کردے پئے۔ چولاں جتنا تے ہونا چاہیے۔ آکھو سبحان اللہ۔ میں لوڈ کردا پیا، میں تے رنج ہو جا۔ ہو وی جاؤ تے بھتروڑ والے مڑ سن کی ہتھ لینا۔ ساڈے بھرا نیں، بیلی نیں۔ ادھے تاں اتھوں دے میرے نال پڑھدے آ، اختر اک تہاڈے پنڈ دا ہوندا آ۔ اک او سرگانا ہوندا آ۔ انج کر کے آ جیہڑا او ساڈا اتھے بابا اک بیٹھا، کدے گیا؟ اصغر کدے؟ او اک بابا بیٹھا اے، ایہہ وی میرے نال پڑھدا اے۔ ساڈے بیلی نیں، اور میں انہاں دے پیار توں آیا۔ او مینوں ساڈے بھرا نیں، محبت کردے نیں۔ مینوں بندہ بڑا اچھا لگدا اے جیہڑا بندہ محبت کردا۔ میں ممبر تے تہانوں بہہ کے اپنے دل دی گل دساں نا، جیہڑا بندہ محفل تے بڑے پیسے دیوے نا، لیکن پیار نہ کردا ہووے، مینوں اوتھے جا کے سکون نہیں آوندا۔ سبحان اللہ۔ پیسے باہلے دیوے لیکن پیار نہ دیوے، مینوں تے سکون آوندا نہیں۔ اور جیہڑا پیسے نہ دیوے، دل پیش کرے، اوتھے جا کے مینوں سکون آ جاندا اے۔ کیونکہ بندہ پیسے واسطے نہیں آوندا، بندہ محمد مصطفیٰ دے پیار واسطے آوندا اے۔ ٹھیک اے؟ داتا صاحب تسی جاؤ، رش ہووے گا۔ میں جانا، بڑا میرا دل کردا اے۔ صبح، دوپہر، راتی ہر ٹائم گئے آں، رش مکدا۔ توں جدوں جانا اے، توں دوویں گھر ویکھ کے دور کھلو رہنا اے، اللہ کول پچھنا اے، اللہ سوہنیا مینوں گل سمجھا۔ اللہ نے میرا اگوں جے آواز آئی بھئی کی سمجھنا ای، تے اس ویلے آکھیں بھئی اللہ سوہنیا، جنہاں کول بھوئیں آئی، انہاں کول بندے کیوں نہیں آندے؟ جیندے کول نہ آئی، اوندے کول جاندے کیوں؟ جس کول بھوئیں آئیاں، انہاں کول نہیں آندے، جنہاں کول نہیں، انہاں کول جاندے نہیں۔ تو جواب آئے گا، بندے زمین ویکھ کے نہیں آندے، بندے محمد مصطفیٰ دا پیار ویکھ کے آندے۔ دنیا تے دنیا سلام کردی اے، چوہدری صاحب، چوہدری صاحب، لالچ پچھے۔ لیکن جس لے مر جائے، اس لے لالچ مکدا اے، اوتھے شروع ہوندا اے تے مصطفیٰ دا پیار شروع ہوندا اے۔ ٹھیک اے؟ اور تہانوں اک ہور گل وی سمجھا دیواں، داتا صاحب کون؟ ایہہ کون نیں؟ سید نیں۔ داتا صاحب کون نیں؟ سید نیں۔ تے جیہڑے آہندے نا بھئی اسی سیداں دے نوکر ہاں، اسی سیداں دے، سنی تاں مندے ہی کوئی نہیں تے بابی اونج ہی نہیں مندے، اسی تے سیداں دے نوکر ہاں۔ میں کہا داتا وی سید اے۔ داتا وی، میں کہا ایدے نہ آندے، جیہڑے او ساڈی لائن والے سید نیں، او ساڈی لائن والے۔ میں کہا تہاڈی لائن والے چرس والے ہوندے نیں؟ اوئے کملیو، سنیاں نوں میں گل سمجھانا پیا۔ جیہڑے آہندے نا بھئی اسی بڑا مننے اہل بیت نوں، ممبر دے اُتے بیٹھ کے کہہ رہیا، جے اہل بیت نوں پورا من کے لیاوندا تے سنی من کے لیاوندا اے۔ ملکاں کولوں اہل بیت منیندی نہیں۔ ملکاں کولوں اہل بیت منیندی نہیں۔ اہل بیت جے پوری منی گئی ہوندی تے سنیاں دے ویہڑے چوں منی گئی ہوندی۔ محرم آوندا اے، نیاز پکیندے؟ سنی پکیندے؟ کسے وجہ توں پکیندے؟ پیار توں پکیندے نا؟ ہر سنی پکیندا اے۔ تکلیف وی ہوندی اے، دکھ وی لگدا اے، محبت وی آندی اے، سب کچھ ہوندا اے۔ ایہہ کی اظہار اے؟ ایہہ اس گل دا اظہار اے کہ اسی حسین دے غلام ہاں۔ اسی حسین دے غلام ہاں۔ لیکن مینوں اک گل تسی دسنی کہ پورا سال حسین دے بچیاں دا ذکر ہوندا اے، حسین دا ذکر ہوندا اے، حسن دا ذکر کیوں نہیں ہوندا؟ میرے بھائیاں نوں سمجھ آئی اے گل؟ حضرت علی دے کتنے پتر نیں؟ او جے آہندے، روایتاں چ آہندے کہ 17 اک نیں۔ اس طرح تعداد 17 دے قریب نیں، لیکن جیہڑے پتر زہرا پاک وچوں نیں، او حسن تے حسین نیں۔ حضرت علی دا سجادہ نشین کون بنے سن؟ حضرت حسن۔ حسن دے اگوں حسین بنے ہن۔ حسن دے اگوں حسین بنے ہن۔ حسین دے پتراں دا ساری دنیا ذکر کردی اے، حسن دے پتراں دا کیوں نہیں کردی؟ تسی آہندے ہو جی فلانا بڑیاں گلاں کر جاندا اے۔ میں منبر تے بیٹھ کے پیا آہنا، تسی بندے گلاں سمجھیا کرو، تہاڈے سامنے کوئی بول جائے تے مینوں پھڑ لیا۔ سبحان اللہ۔ بندہ گل کر کے اگلے دا منہ نہ بند کر چھڈے۔ تسی پچھیا کرو بھئی تسی جو اہل بیت، اہل بیت کردے ہو، حسن دے پتر دا کدی ذکر کیتا اے؟ سبحان اللہ۔ کدی حسن دے پتراں نوں وی منیا اے؟ کدی حسن دا ذکر وی کیتا اے؟ کدی حسن دے ناں تے وی محفل کیتی اے؟ میں تے لکھ دینا، انہاں دے گھروں نہیں دسے گی۔ جدوں وی دسے گی نا، سنیاں دے گھر دے وچ ہی دسے گی۔ سنی داتا صاحب دا ذکر کردے۔ میں تہانوں اک ہور اینگل توں گل سمجھانا، شاید تہانوں زیادہ سمجھ آ جائے کہ 12 امام نیں۔ کتنے؟ 12۔ اسی نوکر ہاں انہاں دے، سانوں کوئی اڑی، کوئی اعتراض، کوئی غصہ، کوئی پرابلم، اسی نوکر ہاں انہاں دے۔ لیکن میرا سوال ہے کہ 12 اماماں چوں اک مولا علی نیں، پچھے کتنے رہ گئے؟ کتنے رہ گئے؟ 11۔ مولا علی بنے کریے، پچھے کتنے رہ گئے؟ 11۔ انہاں چوں مولا حسن بنے کریے، پچھے کتنے رہ گئے؟ 10۔ مولا حسین بنے کریے، پچھے کتنے رہ گئے؟ نو۔ ایہہ جیہڑے نو نیں، ایہہ نویں امام حسین دے پتر نیں۔ سبحان اللہ۔ ہن گل مڑ سمجھو، مولا علی، آپ دے دو پتر حسن تے حسین۔ حسین دا اگلا پتر وی امام ہے، حسین دے پتر دا پتر وی امام ہے، اوہدے پتر دا پتر وی امام ہے۔ چلدے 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 نو پتر حسین دی لڑی وچ امام نیں۔ نو حسین دے پتر امام، 10ویں امام ہے حسین، 11ویں امام ہے حسن اور 12ویں حضرت مولا علی۔ 12 پورے ہو گئے۔ میرا سوال ہے، جدوں 12 پورے کیتے گئے، وچ کوئی حسن دا پتر وی پایا ہے؟ 12 چ کوئی حسن دا پتر پایا ہے؟ صحیح دسنا ہے، جیہڑا بندہ ہن سچ نہ بولے گا، اوہدے اتے اللہ راضی نہیں ہووے گا۔ صحیح دسنا ہے، جنہاں نے حسن دا پتر وچ نہیں پایا، انہاں وفا کیتی؟ تسی آکھ چھڈدے ہو جو مندے بڑا نیں، اگاں منا میرے سامنے، میں منا، میں وی مننا۔ سبحان اللہ۔ بھئی جیہڑا حسین دے نو پا بیٹھا ہے، حسن دا اک وی نہیں پایا، ایہہ پارٹی بازی نہیں؟ پارٹی بازی۔ بولو۔ میں تہانوں سمجھانا ہے، نہیں تے میں شعر پڑھ کے پیسے لے لینے نیں، اوہ تے سوکھا کم۔ سبحان اللہ۔ میں تہانوں کوئی ایویں کوئی سمجھا چھڈنا، نہیں تے شعر کیہڑا اوکھا کم ہے، ہنے ویکھ میں ادھا گھنٹہ کلا ایویں پڑھ لینا۔ سبحان اللہ۔ اوہ کوئی مسئلہ نہیں شعر پڑھنا، لیکن تہانوں سمجھانا وی تے ہے، بھئی تہانوں وی کجھ پتہ لگے۔ ایویں تہانوں آ کے داء لا جاندے نیں، شاہواں نوں کی پتہ ہے، مگر تینوں بڑا پتہ لگ گیا۔ سبحان اللہ۔ ایتھے سانوں وی سمجھا بھئی حسین دے پتر تاں گھتے نہیں، حسن دے کیوں نہ وچ پائے؟ کوئی بندہ میرے بھائی نال پیار کرے تے میں نہ آکھاں بھئی تسی پراں ٹر جاؤ، میرا بھائی اوہدے تے راضی ہووے گا؟ نہیں۔ بھاویں اسی لڑے رہنا، نہ بھئی نہ، انج نہیں کرنا، ساڈا بھرا ہے۔ بے شک۔ ایہہ تاں مڑ دی 14 صدیاں بعد والے آ، تے اوہ تے ہے نہیں اوہ جنہاں سانوں بھراواں نال پیار کرن دا ول سکھایا ہے۔ سبحان اللہ۔ جنہاں حسن دا اک پتر وی وچ نہیں پایا، انہاں صحیح کیتا ہے؟ نہیں۔ تسی نہ بولو جیہڑے والے ادھرلے بیٹھے ہو، میں ادھرلے بندے نوں سمجھانا یا لگدا بھئی دوجے پاسے والے۔ بھئی روڈاں تے بندے بیٹھے ہوئے نیں۔ او سمجھ آندی پئی اے؟ میں بھرا سمجھ کے تہانوں گل سمجھا رہیا، بندے دھوکا دیندے نیں۔ ایہہ داء لیندے نیں پیٹ پالن واسطے، کھان واسطے۔ ایہہ جان کے لڑیندے نیں، جان کے لڑیندے نیں۔ فتنہ پھیلا کے، انتشار پھیلا کے، سنی مندے نہیں، اسی باہلا مننے آں۔ میں کہیا، ادھر آ مینوں منا۔ توں جو حسین دے پتراں نوں مننا اے، سنی پچھاں ہٹے تے اسی گولی ماراں گے۔ سنی پچھاں ہٹے تے مر جاوے شالا، سنی پچھاں نہیں ہٹے گا۔ لیکن جیہڑا حسین دے پتراں توں نہ ہٹے، اوہ تے لعنتی اے، تے جیہڑا حسن دے پتراں توں ہٹ جائے۔ جنہاں حسن دا وچ گھٹیا ہی کوئی نہیں۔ اور حسن دے پتر، اک داتا صاحب، دوجا غوث پاک۔ اک داتا صاحب، دوجے غوث پاک۔ توں انج سوچ بھئی قیامت والا دن ہونا اے۔ حضور فرمانا اے، آؤ بھئی میرے حساب چیک کراؤ۔ میں تخیل دے رہیا، وکھاؤ۔ مولوی آؤنا تڑدیاں تڑدیاں، شلوار اتاں کر کے۔ میں وی کہنا جی، انہاں آکھیا جی لیاؤ، نمازاں صحیح نیں، روزے صحیح نیں، حج صحیح اے، زکوٰتاں صحیح نیں۔ حضور فرمانا بھئی میں آ کہیا جی میری آل نال پیار کرنا، اوہ وکھا۔ سبحان اللہ۔ حضور آ کہنا کہ میری آل نال کی کرنا اے؟ پیار۔ فرمایا وکھا۔ مولوی آکھنا جی، اودوں تاں ساڈا ہتھ ہولا ہی اے۔ تے سرکار فرمان گے، پر ساڈا وی ہولا اے۔ سائیڈ تے ہو جا۔ مگروں دوجے ہونا جی بسم اللہ، جیویں کردے نیں جی بسم اللہ، اسی تاں نوکر ہونا، اتھے لیا چیک کرا کے رکھنا اے۔ سارے کڈھ کے پہلے کتاباں چوں جی ہلکا حساب ہونا اے، سمجھ آ گئی؟ نماز وچوں وی ہلکے، ہر پاسوں مساں مساں نکلنا اے۔ تے جدوں اگے آؤنا نال بیت دا، حضور فرمانا بھئی حسین نوں تاں بڑا منی، ذرا حسن والا ورچہ وکھائیں نا۔ سبحان اللہ۔ حسن والا وکھائیں نا۔ تے انہاں اتھے مڑ 25 ہونا بھئی مولا اسی تاں کیوں نہیں منیا۔ تے جدوں مگروں سنی آؤنا اے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ مگروں آؤنا اے سنی، اوہدا ناں مولا، ویکھو، ایہہ نمازاں نیں، ایہہ روزے نیں، ایہہ حج اے، ایہہ زکوٰۃ اے، ہر شے ہے مولا۔ فرمایا، اہل بیت والا کڈھو۔ سرکار صحابہ دے وی تک لو، پورے فٹ نیں۔ ایہہ جے تہاڈی اہل بیت دا، ایہہ حسین دا پرچہ اے، مولا اگلے پاسے حسن دا پرچہ اے۔ سرکار فرمان گے، حسن نوں کیویں منیا؟ تو اسی اتھے دساں گے مولا، ساڈی ماں ہر مہینے 11ویں پکا کے اعلان کردی ہئی، میں حسین دی وی غلام ہاں تے حسن دے پتراں دی وی غلام ہاں۔ 11ویں کلی 11ویں نہیں اے، اج تہانوں پتہ لگنا اس گل دا، 11ویں کلی 11ویں نہیں۔ سبحان اللہ۔ ایہہ 11ویں ایویں 11ویں نہیں اے، تسی بزرگاں پرانے دی گل ہی کوئی نہیں سمجھی۔ 11ویں کلی 11ویں نہیں۔ ایہہ 11ویں اک گل دا اعلان اے کہ سنی دسدا پیا میں حسین دے پتراں دا وی غلام ہاں تے نالے حسن دے پتراں دا وی غلام ہاں۔ جدوں تیری اماں کھیر پکاوے، ماں نوں سلام کیتا کر، سلوٹ ماریا کر، اماں وسدی رہو۔ سبحان اللہ۔ میریاں بھیناں سن رہیاں نیں، ایہہ کم نہ چھڈیا جے۔ اور اس نیت تے کیتا کرو کہ ایہہ حسن دے پتراں دی اسی نیاز پکیندیاں پئیاں۔ جدوں حسین دا پورا محرم پکیندے آں تے پورا سال پکیندے آں، اسی سنی ہر مہینے حسن دے پتراں دا وی پکیندے آں۔ ایہہ واحد گھر اے سنیاں، اک پاسا تاں انج پکیندا ہی کوئی نہیں۔ اک پاسا اوہ تاں انج پاک نیں، بے پاپے ہوئے پئے ہن، مگر توں ہی سائیڈ تے ہو جاؤ۔ دوجا پکیندا اے تے حسین دا پکیندا اے، حسن دا ساڈے گھروں لبھے گا۔ سنی توں آپ سوچ، تیرا گھر کڈا سوہنا اے، جس گھر وچ حسین دے وی غلام نیں، جس گھر وچ حسن دے وی غلام نیں۔ نعرۂ تکبیر! نعرۂ رسالت! نعرۂ حیدری! تے جدوں مولا علی سانوں ویکھنا اے، تے انہاں آکھنا بھئی ایہہ اوہ سنی نیں جیہڑے میرے حسین دے وی پتراں دے غلام نیں تے نالے میرے حسن دے پتراں دے وی غلام نیں۔ پریشان نہ ہویا کر، خوش رہیا کر۔ تیرے ورگا عقیدہ کائنات وچ کسے ہور نوں اللہ تعالیٰ نے عطا ہی نہیں فرمایا۔ اسی حسین دے پتراں دے وی غلام ہاں تے حسن دے پتراں دے وی غلام ہاں۔ اور اج توں بعد ایہہ گل یاد رکھنی اے کہ 11ویں کلی 11ویں، ایہہ حسن دے پتراں دی کی اے؟ بولو۔ ایہہ حسن دے پتراں دی۔ اور جے کوئی آکھے نا بھئی کی پکایا ای، تاکہ حسن دے پتر دا لنگر پکایا ہن تاں کھا لے۔ تے انشاءاللہ جے بندے دا پتر ہو تے شرمندہ ضرور ہوئے گا بھئی یار ایہہ سب توں اگے لگے جاندے۔ تے انشاءاللہ ہر میدان چ اگے لگے گا تے محمد مصطفیٰ دا غلام سنی لگے گا۔ اور پتہ پتہ ہے کی اعلان کردا جاوے گا؟ انشاءاللہ میرا ایمان تے عقیدہ، سنی جائے گا تے بولدا جائے گا اور آہندا جائے گا، علی دے لال نیں لجپال نسلاں تار دیندے نیں، علی دے لال نیں لجپال۔ بولو میرے یار، بولو میرے یار، میرے علی نوں پتہ لگے، میرے پتراں دے غلام پڑھدے پئے نیں اور بول بول کے آہندے پئے نیں، علی دے لال نیں لجپال نسلاں تار دیندے نیں، علی دے لال نیں لجپال۔ انشاءاللہ سنی ایتھے وی بولے گا، جدوں قبر دے وچ جائے گا سنی اوتھے وی بولے گا اور بول کے آکھے گا، علی دے لال نیں لجپال نسلاں تار دیندے نیں، علی دے لال نیں لجپال نسلاں تار دیندے نیں۔ کرم کردے نیں جس ویلے، کرم کردے نیں جس ویلے، بخت سوار دیندے نیں، علی دے لال۔ بج والے، بج والے، بج والے، بج والے، تسی نہ جھکیا کرو تاکہ دنیا نوں پتہ لگے بھئی میرے نبی دے غلاماں دا پنڈ ہے۔ ہر بندہ بولے اور اپنا عقیدہ نوٹ کراوے اور بول کے آکھے، علی دے لال نیں لجپال نسلاں تار دیندے نیں، علی دے لال نیں۔ ایہہ نسلاں، داتا صاحب سڑک تے کھلوتے، ہندوآں دی جنج لگی۔ ہندوآں دی جنج لگی۔ جدوں جنج لگی تے جنج والے آہندے نیں، بابا جی سدھا راہ تاں دسیا۔ بابا جی، جنج کنہاں دی آہی؟ ٹکر پئی علی دے پتر۔ بابا جی سدھا، بابا جی رنگ چ آئے، انہاں کہیا سدھا دساں؟ سبحان اللہ۔ سدھا دساں؟ انہاں کہیا جی سدھا ہی پچھیا ہے۔ انہاں کہیا جی مڑ پچھ بیٹھے ہو تے مڑ ویکھو۔ سبحان اللہ۔ تے جدوں انہاں وکھایا سامنے ہر شے دسی، انہاں کہیا بابا کلمہ پڑھا۔ بابا کلمہ پڑھا۔ کلمہ پڑھایا تے جدوں کلمہ پڑھ کے مڑدے پئے آئے نا، تے مڑ پتہ بول کے جدوں کسے پچھیا ہونا بھئی کئی گئے ہندو ہو، آئے مسلمان بن کے، اور رنگ کتھوں لگ گیا ہے؟ تے بول کے پتہ کی آہندے ہونے؟ میرا وجدان کہندا پوری جنج بول کے آہندی ہووے گی، علی دے لال نیں لجپال نسلاں تار دیندے نیں، علی دے لال نیں لجپال۔ ایہہ نسلاں تار دیندے نیں۔ وجہ کی؟ وجہ ہوندی نا، ہر گل دی کوئی نہ کوئی وجہ ہوندی ہے۔ اک وجہ وی سمجھا دینا۔ جنہاں دی قبر ہے نا لاہور دے اندر نور جہاں۔ او بیٹا گل سن، ایہہ جیہڑیاں میریاں گلاں نیں نا، ایہنوں بڑے دل وچ رکھیا جے، بڑی قیمتی گلاں نیں۔ اور جیہڑا گل کرے، کوئی گل کر لیا کرو، کجھ نہیں ہوندا، تہاڈے مگر آں۔ سمجھ آئی ہے؟ ایہہ جیہڑی نور جہاں ہندوستان دی ملکہ نہیں، جہانگیر دی بیوی، اس ایران وچوں دو باوے بلائے ہیں۔ کی؟ سمجھ آ گئی باویاں دی؟ آ جیہڑے باہلے ترکھے بندے نیں بھئی اسی باہلے اگاں آل دے نیڑے آں۔ اوہدا کہیا دو آؤ ایتھے وی کم کرو۔ اوہ دو آؤن لگے تے اوہدا کہیا بھئی لاہوروں ہوئی آوے۔ اس ویلے جیہڑا دارالحکومت سی نا، اوہ سی آگرہ۔ کیہڑا؟ آگرہ۔ انہاں آکھیا بھئی ایتھوں سدھے آگرے آؤنے آں، بھئی ایڈا وڑا پا کے کیوں آویے؟ ہن بندہ تہانوں آکھے بھئی تروڑی آؤ یا وچ میں جاؤ، تے تہانوں میں آکھاں بھئی جلال پور چ ہو کے آؤ، تے انہاں آکھیا جی ایڈا وڑا ہن سانوں کیوں کردے ہو؟ اساں تاں وچوں پاؤنا تے سدھے آ جانا۔ انہاں آکھیا بھئی سانوں سدھے نہ آؤن دیندے تے لاہور ول کیوں گھلدے ہو؟ اس آکھیا لاہور وچ سنیاں دے بابے رہندے نیں۔ لاہور وچ سنیاں دے، تے کسے بابے نال ہلکا جیہا کوئی ٹچ کر کے آ جاوے، جے حکومت ساڈی ہے، اسی آپے گل گھما لواں۔ سمجھ آؤندی پئی لفظ؟ بھئی ہلکا جیہا کسے بابے نال تسی گل کر کے آ جاؤ، جے میں آکھاں گی ہار گئے، جت گئے، تے میں آپے کو رولا پا لیساں۔ انہاں کہیا مسئلہ ہی کوئی نہیں۔ اوہ لاہور اپڑے، انہاں پچھیا اپنے آپ چیلیاں کولوں، بھئی ایتھے سنیاں دا مٹھا بابا کیہڑا ہے؟ سبحان اللہ۔ سنیاں دا کوئی ٹھڈا جیہا، جنہاں کول گل کوئی نہ ہوندی، اوہ کیہڑے، انہاں آکھیا بھئی باقی تاں واہوا گلاں کر لیندے۔ اک میاں میر نیں لاہور وچ، اوہ بالکل سادے نیں۔ حضرت میاں میر رحمۃ اللہ تعالیٰ علیہ، انہاں کہیا جی اوہ بڑے سادے جے نیں۔ انہاں کہیا چلو چلیے۔ نال انہاں پورا اپنا جاہ و جلال تے اپنے بیلی شیلی لے تے اپڑے۔ جدوں اپڑے نا، اگے میاں میر بیٹھے ہے۔ جدوں آپ نے تکیا تو آپ فرماندے نیں، سنگیو، جیہڑا آوندا پیا اے، اتوں ہور اے، وچوں ہور اے۔ آیا بیٹھا، چاہ پانی پچھیا۔ جدوں پچھ رہے، انہاں کہیا بھئی کون ہے؟ اوہنے کہیا جی بابا۔ ہن میں اگلا ناں نہیں لے رہیا، تہانوں سمجھ آ گئی؟ بھئی جی میں بابا۔ انہاں کہیا بھئی کی کرنا؟ اوہنے کہیا جی میں ذکر کرنا آل دا۔ انہاں کہیا سانوں وی ہن سن کے چس ہو گئی۔ اوہنے کہیا جی سنو۔ انہاں کہیا جی سناؤ۔ اوہنے کہیا بھئی جتھے میرے پاک حسین دی قبر ہے، ایہہ ہن بابا صاحب کرن، جتھے پاک حسین دی قبر ہے، اوتھوں 40 میل سجے تے 40 کھبے، 40 سرہندی والے تے 40 پواندی والے، اللہ نے بھوئیں جنت بنا چھڈی۔ ہن جیہڑا گل تے اپڑیا، اوہدی اپڑن نوں میرا سلام ہے۔ جیہڑا گل تے اپڑیا، اوہنوں ویکھنا بھئی کیہڑا اپڑ ہے۔ اوہنے کہیا جی جتھے میرے پاک حسین دی قبر ہے، اوتھوں 40 میل، 40 سرہندی تے 40 پواندی، بھوئیں جنت بنی پئی ہے۔ ہن اوتھے جیہڑا وی دبیتا نا، اوہنوں جنت دینی ہے۔ انہاں کہیا سبحان اللہ۔ اک واری مڑ سنا۔ اس آکھیا لگدا ہے بابا پھس گیا، لگدا ہے بابا، انہاں کوئی نہ پتا بھئی بابا مینوں پھیندا پیا۔ اوہنے آکھیا بابا سن، اوہنے آکھیا جتھے میرے مرشد دی قبر ہے، 40 میل ایتھے جنتاں نیں۔ انہاں آکھیا اک واری مڑ سنا، بڑا سکون آیا۔ اوہنے آکھیا لگدا ہے بابا پکا ہوندا پیا۔ اس مڑ سنائی تے بابے مڑ بانہہ پھڑ لئی۔ اوہنے آکھیا سوہنی سنائی۔ کی؟ سوہنی سنائی آ، پر اک گل مینوں سمجھا، ونڈ کر۔ اوہنے آکھیا کرا، میں کرنا ونڈ۔ اس آکھیا ایڈا ٹل حسین لیا کیہدے کولوں؟ سبحان اللہ۔ بھئی بڑا چل اے، میں من گیا کہ 40-40 میل تک جنت بنا چھڈی، میں من گیا۔ اوتھے جیہڑا دبیتا اس بخشینا ہے، میں من گیا۔ حسین ایڈا ٹل لیا کتھوں ہے؟ اوہنے آکھیا مولوی صاحب، ایہہ پچھن والی گل ہے؟ اوہنے کہیا دس، مینوں تاں نہیں پتا۔ اوہنے کہیا نانے کولوں لیا ای۔ اوہنے کہیا کدوں؟ نانے کولوں۔ مڑ دسن لگا نانے کولوں۔ انہاں کہیا جے نانے کولوں لے کے، نانے کولوں لے کے سوہنا 40-40 میل تے ونڈدا پیا، تے جیہڑے نانے دے نال ستے ہوئے، جیہڑے نانے دے، انہاں دے بارے کی خیال ہے؟ اوہنے آکھیا میری چادر کدے؟ تے اٹھو چلیے۔ انہاں آکھیا ونڈ کر۔ اوہنے آکھیا میتھوں ہن نہیں ہوندی۔ میں کہا تیتھوں نہیں ہوندی تے ساتھوں ہوندی ہے۔ تیتھوں نہیں ہونی تے ساتھوں ہوندی ہے۔ سانوں پتہ ہے جیہڑا محمد مصطفیٰ دے نال لگ جاوے، اللہ اوہدے بیڑے پار کر چھڈدا ہے۔ ابوبکر صدیق اور عمر فاروق اور عثمان غنی اور مولا علی، ایہہ اوہ بیلی نیں جیہڑے محمد مصطفیٰ نوں اللہ نے عطا فرمائے نیں۔ حضور فرماندے نیں، میں آپ بیلی نہیں بنائے، میں حدیث دکھان دا ذمہ دار ہاں۔ حضور فرماندے نیں، میں آپ بیلی نہیں بنائے، ایہہ بیلی مینوں اللہ نے بنا کے دتے نیں۔ چس آئی ہے؟ تسی آہندے سی پگ وٹائی ہوئی ہے۔ اوہدے نال ساڈے بڑے حیا نیں تے بڑے تعلق نیں۔ تے جیہڑا رب دیوے بھئی سوہنیا آ تیرے بیلی نیں، بیلیاں چ شک ہونا چاہیدا؟ تہانوں کوئی بندہ مجھ گھلے نا، تہانوں سمجھ آنی ہے اس طریقے۔ توں آکھیں بھئی توں مڑ بیلی ہے تے مڑ تیرے کول جاتکاں کول لیارا کوئی نہیں، تے اسی مجھ گھلنے آں، بڑی سوہنی۔ تے اوہ مجھ گھلے دو نمبر۔ مجھ گھلے دو نمبر۔ توں کی آکھنا ہے؟ چنگا نہیں نکلے۔ ایویں کہ نہیں؟ چنگا نہیں نکلیا، بیلی ہو کے دال آیا۔ ایویں کہ نہیں؟ بیلی ہو کے کی کیتا سو؟ نہ گھلدا ایندے نال۔ ایہہ جو داغ تے اتنا کو دیندی ہے۔ تے میں پٹھے پا پا کے مر گیا، تے نہ گھلدا میں چلو کوئی مل لے لیندا، میں عذاب تے نہیں گھلیا۔ ایویں کہ نہیں؟ او پنجابی نہیں سمجھ آندی اے؟ میں تاں اس کی گلاں کردا واں، تہانوں سمجھ آوے۔ مسئلہ تہاڈے اندر بہہ جاوے، تہانوں کوئی بندہ ہلا نہ سکے۔ تسی آہندے بھئی یار پراں ٹر جا، توں مینوں تاں لایا بھئی مینوں بڈھی مجھ دتی، او ددھ کوئی نہیں دیندی، میں پٹھے پا پا کے کھپ گیا۔ میں ایہناں نوں مل لے لیندا، او چنگا اے۔ توں مینوں تاں لایا۔ اللہ دے بارے کوئی بندہ انج کہہ سکدا اے کہ اللہ حضور نوں تاں لایا؟ اللہ دے تین تے کائنات وچوں چن کے نبی نوں اپنے یار دتے نیں۔ انہاں یاراں دے بارے ساڈا عقیدہ اے کہ جویں ساڈا نبی سوہنا اے نا، ایویں نبی دے غلاماں وچوں ساڈے نبی دے چارے یار وی سوہنے نیں۔ انہاں یاراں وچ چواں دی گل کر کے تقریر ختم۔ پہلا ابوبکر صدیق، ابوبکر صدیق۔ میں حیران ہو جانا بندیاں دیاں گلاں سن سن کے، اور فیر مینوں دکھ کوئی نہیں لگدا۔ دکھ، وجہ پچھو بھئی حاجی دکھ کیوں نہیں لگدا؟ میں آہنا بھئی انہاں بندیاں نوں پتہ کوئی، انہاں نوں پتہ کوئی۔ ہن جنہوں پتہ ہی نہیں، او گھر بہہ کے عمران خان گالیاں کڈھدا رہے۔ عمران خان دا کی مسئلہ؟ آپ پاگل۔ اسی جاندے ہاں نا، بڑے بڑے دور دور، او جھنگڑ گلوتر، تے او اگاں جانگلی علاقے، تے بالکل جتھے راہ ہی کوئی نہیں۔ او نال اگے آندے تے اگے او کہیاں لے کے اگے سکوٹراں تے ہوندے نیں، بنیاں کھالیاں چ لگا لو کے لے جاندے۔ او مینوں پئے آہندے، شاہ جی، میں جی، جیہڑے ایتھے آندے نیں بابے، تے او ساڈے بابیاں دے نالے کمانچے لیندے، نالے ساڈے بابیاں نوں خراب کر جاندے۔ بھئی او نہیں صحیح تے او نہیں صحیح، فلانا نہیں صحیح، فلانا نہیں صحیح، شاہ علی اے۔ دوجے ایویں نال رلائے ہوئے نیں، او ہین کوئی نہ، کسے کھاتے تے کوئی نہیں۔ تے ذرا ایندے تے روشنی ڈالے تے میں کہیا ڈھیر روشنی ڈالاں گے، کیہڑا مسئلہ؟ میں مڑ روشنی پائی، او تہاڈے اگے وی روشنی تھوڑی جہی پاؤں۔ ابوبکر صدیق، عمر فاروق، مولا عثمان اور مولا علی، اسی چواں دے غلام ہاں۔ آکھو سبحان اللہ۔ اسی چواں دے غلام ہاں، برادری بیس تے غلامی نہیں، محمد مصطفیٰ دی غلامی دے صدقے غلامی۔ برادری بیس تے غلامی، الیکشن بیس تے غلامی، کسے لالچ تے غلامی نہیں۔ محمد مصطفیٰ دی غلامی ویکھ کے ساڈی غلامی۔ جے چاچا نبی دا نہیں بنیا، اسی منے؟ بول سنیا۔ جے چاچا نبی دا نہیں بنیا، اسی منے؟ جے ابو لہب نبی دا نہیں بنیا، اسی منے؟ اسی برادری ویکھی؟ اے پہلی گل ہی غلط ہے کہ برادری ویکھ کے عزت کری دی۔ اسلام وچ برادری نہیں ویکھی، اسلام وچ محمد مصطفیٰ دی غلامی ویکھی جاندی۔ جے برادری ویکھ کے حیا کرنی تے مڑ ابو جہل دا وی کر، نبی دا چاچا بندا ہے۔ جے برادری ویکھ کے حیا کرنی تے ابو جہل دا وی، جے برادری ویکھ کے سلام کرنی تے ابو لہب نوں کنجر نوں وی کر۔ لیکن توں آکھیں گا، شاہ جی، میں اتھوں نہیں ہوندا، ایہہ نبی تے نہیں بنے۔ تے پتہ لگ گیا بھئی نسلاں نہیں چلدیاں، اوتھے چلے گا تے محمد مصطفیٰ دا پیار چلے گا۔ سمجھ آئی اے؟ پہلی گل ابوبکر صدیق۔ ایہہ ابوبکر صدیق کون نیں؟ تسی پنڈوں نسنا ہووے، ہن کوئی مسئلہ بن جائے، تسی پنڈ چوں ہجرت کرنی ہووے، تسی پنڈ چوں جانا ہووے، تسی جس بندے نوں آکھو بھئی یار مینوں اگاں چھڈ آ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ تہاڈے پنڈ چ پنج چھ بیلی تاں ہوندے ہی نیں۔ جدوں اوکھا ویلا آوے اور تہانوں پتہ ہووے بھئی ہن خطرہ ہے تے اسی راتی نکلنا ہے، تسی بیلیاں چوں کیہڑے بیلی نوں سدنا ہے؟ سبحان اللہ۔ گل تاں اوہ جیہڑی سمجھ آوے بھئی تہاڈے پنڈ چ پنج چھ بیلی نیں تے تسی پنڈوں نکلنا ہے، اور تسی آہندے ہو بھئی گل وی لکا کے رکھن والی، ساریاں نوں دسنی وی نہیں، تے کسے اک نال وی جانا ہے تے تسی کینوں فون کرنا ہے؟ سچی دسیا ہے، کسے بیگانے نوں کرنا ہے یا جیہڑا سب توں اپنا باہلا پیارا ہے اس نوں فون کرنا ہے؟ جدوں حضور نے مکہ چھڈیا ہے نا، علی نوں وی سدیا ہے، ابوبکر صدیق نوں وی سدیا ہے۔ اور سد کے سانوں سمجھا چھڈیا جے سمجھ آ جائے۔ علی نے فرمایا، توں میرے گھر رہ، ابوبکر توں میرے نال رہ۔ علی توں میرے گھر رہ، ابوبکر توں میرے۔ ہن اس توں وڈی گل بندہ کی نہیں سمجھا؟ علی توں میرے، ابوبکر توں میرے۔ جے بندہ دو نمبر ہوندا، سرکار نال لے کے جانا؟ سرکار فرمانا، کسے نوں دس چھڈنا، میں پھسا چھڈے گا۔ سرکار نوں پتہ سی ایہہ اپنی جان قربان کرے گا، پر میرے نال ہی رہے گا۔ اور مڑ حضور ٹردے، ابوبکر صدیق کدی حضور دے سجے پاسے ٹردے، کدی حضور دے کھبے پاسے ٹردے، کدی اگے جاندے، کدی پچھے جاندے۔ سرکار فرماندے، ابوبکر، انج کیوں کرنا ایں؟ فرمایا، سوہنیا، میرا دل کردا جدوں پچھے ٹرنا نا، میں سوچنا دشمن اگوں نہ آوے، میں بھج کے اگے آ جاواں۔ مڑ آہنا سجے پاسے نہ آوے، میں بھج کے سجے جانا، مڑ آہنا کھبے پاسے، میں بھج کے کھبے پاسے جانا۔ ایڈا پیار کون کردا؟ کردے نیں۔ میں ہن سمجھانا تے تہانوں سمجھ آ جانی۔ جس ویلے کوئی بندہ ڈھیر پیارا لگدا ہووے، آ بیلی، آ دنیا دا جانو، ہن تسی لے کے کتوں جاندے پئے ہو، خطرہ ہووے تے تسی مڑ کی آکھنا اے؟ توں پچھے ہو جا، میں جو آیا۔ توں پچھے میرے ہو جا، میں اگے اگے۔ مسئلہ بنیا، میں اگے نہیں، توں پچھے ہو جا میرے۔ ایویں کہ نہیں؟ انج کون کردا پیا؟ صدیق اکبر کردے پئے۔ سوہنیا، میں اگے ٹرنا، کوئی اگوں آوے گا تے میں چلاں۔ دنیا گالھیں کڈھ چھڈدی۔ حضور نوں دکھ نہیں لگدا کہ تسی میرے یار نوں گالھیں کڈھدے پئے؟ سمجھو تے سہی گل۔ بندیاں کولوں ایویں ڈھکوسلے بنا کے، ڈرامے بنا بنا کے تہانوں گلاں سمجھاندے رہندے۔ اوہ لٹ گیا، اوہ لٹ گیا۔ میں کہا، علی دے ہوندیاں لٹ کیہڑا سکدا سی؟ بولو تاں سہی۔ کوئی سن لٹے کھا کے بوتھی تے سی۔ آ کے ساتھوں کھوہے۔ آئے جنا کول گئے، مار گئے۔ میں کہا، بہہ جا پراں، تینوں پتہ ہی کوئی نہیں۔ میرا نبی بھی پاک ہے، نبی دے سارے غلام بھی پاک ہیں۔ ابوبکر صدیق۔ اور میں تہانوں مزے دی گل دساں۔ پگڑی والیا مٹھا ہو جا، توں آ مولوی بننا، گلاں تے سن۔ تھوڑا جیہا ٹائم رہ گیا۔ جیہڑے نانکے ہوندے نیں، کیہڑے پیارے لگدے نیں؟ کوئی نہیں، صحیح دسیں۔ پتہ نہیں ساریاں نوں لگدے ہونے، کوئی سنت لگدے آ۔ جس لے نانی ہوندی ہے، لگدے نا۔ اگوں چھڈ دیو، نانی تاں لگدی ہے نا پیاری، پر نانی بھی بڑا پیار کردی ہے۔ نانکے پیارے لگدے؟ اصل نانکے نانی نانا ہی ہوندے نیں، مگر والے تاں مڑ برادری تے شریکے تے آ جاندے نیں۔ اصل نانکے اوہ ہی ہوندے، نانی نانا جس لے ہوندے۔ اوہ نانی آہندی، میں مر گئی، تہاڈے نانکے مک جانے۔ ہن ویکھو بھئی نانکیاں دا چل تے نانکیاں دا پیار۔ اسی جیہڑے شاہ نیں، آ جیہڑے تہاڈے علاقے چ اسی رہندے، ساڈے نانکے ابوبکر صدیق ہوری اور ساڈے دادکے مولا علی نیں۔ ساڈے نانکے ابوبکر صدیق ہوری نیں تے ساڈے دادکے مولا۔ لے شاہ بنا کے توں نکل کے مینوں وکھائیں، ریکارڈنگ نہیں ہوندی پئی۔ جے شاہواں دے نانکے میں نہ بناواں تے مینوں پھڑ لے۔ شاہواں دے نانکے ابوبکر صدیق ہوری۔ پوری گل دساں۔ تے کتاباں دے وچ لکھی ہے، پتریراں دی کتاباں وچ۔ کنہاں دی کتاباں وچ؟ پتریراں دی جی۔ ساڈے پتریر نہیں، سمجھ آ گئی؟ سنیاں دے پتریر ساجے۔ لکھیا کی؟ ایران فتح ہویا۔ کیہڑا ملک؟ ایران۔ ایران دا مذہب کی سی؟ آتش پرستی۔ ایران دا مذہب کی سی؟ ایران دا مذہب کی سی؟ آتش پرستی۔ کیا مطلب؟ اوہ اگ دی پوجا کردے آ، اگ بجھن نہیں دیندے۔ اگ بالی رکھدے آ۔ کوئی سمجھ آئی؟ کوئی نہیں اپنے۔ نہیں، میں گل ہور پاسے کیتی ہے، بجھن نہیں دیندے۔ اجے بھی ملنگ نہیں بجھن دیندے۔ سمجھ آ گئی ہے؟ ایہہ اوتھوں دی لین ہے جی۔ مچ علی دے، میں علی مچ نہ بندا، علی تاں قرآن پڑھدا ہے۔ حضرت علی نوں گرمی سردی لگدی کوئی نہیں۔ تہانوں اس گل دا پتہ ہے؟ حضرت علی نوں گرمی سردی لگدی کوئی نہیں۔ آپ سردیاں چ مل بریک کپڑے پا لیندے، انج گاویں۔ لگدا ہے جی۔ سردیاں وچ پھل بریک تے گرمیاں وچ پھل موٹے۔ بندیاں پچھیا بھئی مولا، سردی گرمی کوئی نہ لگدی؟ انہاں کہیا، اک واری میرے جسم تے دانے نکلے سن، میں حضور کول گیا سی بھئی مولا، میرے جسم تے دانے نیں۔ سرکار نے اپنی لعاب دہن لائی سی، اس بعد نہ گرمی لگدی اے، نہ مینوں سردی لگدی اے۔ کوئی علی دا مچ وکھا دے، میں اپنے گھر نہ لاواں تے الاما دے۔ سبحان اللہ۔ او مچ نہ لیندے، او قرآن پڑھدے آ۔ سبحان اللہ۔ سمجھ آئی اے؟ کلیئر ہو گیا؟ ایہہ لینا ایران وچوں۔ ایران والے مچ لیندے آ۔ عمر فرمایا، ایران تے حملہ کر دیو۔ کیا فرمایا؟ ایران حضرت عمر نے فتح کیتا اے۔ ہن کوڑ دا پتہ لگ گیا اے کہ کوڑ کی اے؟ ایران فتح کیا کیتا اے؟ حضرت عمر نے۔ انہاں کڑاکے کڈھے آ، انہاں پورے ایران دے اتے قبضہ کر لیا سی۔ ایہہ تاں توں آہندے بھئی تینوں تے نہیں مننا، بھاویں جو مرضی ہو جائے۔ تے میں کہا، اسی تاں مننا اے۔ سبحان اللہ۔ ایران فتح کیتا۔ ایران دے بادشاہ دیاں دو بیٹیاں قیدی ہوئیاں، قید ہو کے مدینے گئیاں۔ جدوں مدینے گئیاں تے قیدی کھلوتے سن اس طرح لین وچ تے وکدے پئے سن۔ قیدی وکدے پئے سن۔ اوئے گل سنو، ایہہ گلاں کم دیاں اے، تسی کیہڑے کم نوں لگے؟ ہن میں شعر بولاں تاں سارے ایکٹیو ہو جانے۔ او دین سن لو، کم آؤنا اے، کدوں کسے بندے نوں کوئی سنا پوے جے۔ سبحان اللہ۔ مفتی دسدا پیا، فیس نہ دیوے، 1 روپیہ وی نہ سٹو، دین دے لو، میں تہاڈے تے راضی ہاں، جو ساڈے پنڈ دے نیں۔ سبحان اللہ۔ آکھو سبحان اللہ۔ دو شہزادیاں ایران دیاں آئیاں تے مدینے قید ہو کے کھلوتیاں آئیاں، بندے خریدے پئے آئے، اس ویلے بندے وکدے آئے۔ حضرت علی جدوں آئے نا، تاں آپ نے جدوں ویکھیا تاں فرماندے نیں، عمر، جیہڑیاں ایہہ دو بچیاں نیں، ایہہ کنہاں دیاں؟ نبض شناس، چہرہ پہچانن والے۔ فرمایا، دو بچیاں کنہاں دیاں نیں؟ انہاں کہیا، ایران دے بادشاہ دیاں بیٹیاں نیں۔ حضرت علی دے جملے سن۔ اب فرماندے نیں، عمر، ایہہ اچھے خاندان دیاں بچیاں نیں، انہاں نوں ویچو نہ۔ سبحان اللہ۔ ایہہ اچھے خاندان دیاں بچیاں نیں، نسل چنگی دیاں نیں، انہاں نوں ویچو نہ، انہاں دی شادی کسے اچھے گھر وچ کرو، اللہ چنگی نسل ٹورے گا۔ حضرت عمر اسے ٹائم ہی فرمایا، شریکا ہوندا تے انج کرنا نہیں۔ انہاں مشورہ دتا، حضرت علی نے مشورہ دتا تے حضرت عمر فرماندے نیں، اپنے پتر نوں اراں آ۔ پتر آیا، انہاں کہیا، جا اک علی دا پتر سد لیا، دوجا ابوبکر صدیق دا پتر سد لیا۔ ایہہ نہ ہووے تے میں ذمہ دار، کتاب پترے رنگ۔ انہاں دوویں سد لیندے، حسین وی آ گئے تے محمد بن ابوبکر صدیق وی آ گئے۔ جدوں دوویں آئے نا، تے حضرت عمر نے شہر بانو دا نکاح حسین نال کر دتا، کوہان بانو دا محمد بن ابوبکر صدیق نال کر دتا۔ دوویں بھیناں ویاہیاں گئیاں، اک علی دی نونہہ بنی، دوجی صدیق اکبر دی نونہہ بنی۔ سمجھ آ گئی اتنی دیر؟ اک مولا علی دی نونہہ بنی، دوجی مولا عمر، حضرت ابوبکر صدیق دی نونہہ بنی۔ دوویں اپنے گھراں چ ٹر گئے۔ مولا نے رنگ لائے، رنگ لگا، علی دے گھر پوترا ہویا۔ اس زین العابدین دی امی شہر بانو، جن دا نکاح حضرت عمر نے پڑھا کے حسین دے نال گھلی سی، اون دے وچوں حسین دی ساری نسل ٹری ہے۔ اون دے وچوں حسین دی نسل ٹری ہے۔ سبحان اللہ۔ سمجھ آندی پئی اے؟ سارے شاہاں دے وچوں نسل ٹری ہے۔ حسین دا پتر، جدوں شادی ہوئی، اللہ نے پتر دتا، آپ نے نام رکھیا زین العابدین۔ کیا نام رکھیا؟ زین العابدین، جیہڑے کربلا دے وچوں زندہ واپس آئے سی۔ ایہہ اس شہر بانو دے بیٹے زین العابدین۔ جیہڑی دوسری آپ دی بھین سی، جیہڑی ابوبکر صدیق دی نونہہ سی، اوہدے گھر وی پتر ہویا، انہاں نام رکھیا قاسم۔ کیا نام رکھیا؟ ہن قاسم تے زین العابدین آپس وچ کی لگدے نیں؟ مسیر۔ کی لگدے نیں؟ مسیر۔ اک علی دا پوترا ہے، دوجا ابوبکر صدیق دا پوترا ہے۔ آپس وچ کی لگدے نیں؟ مسیر۔ مسیر جوان ہوئے، انہاں شادیاں کیتیاں۔ جیہڑا پتر سی حسین دا، اوہدے گھر مڑ پتر ہویا، انہاں نام رکھیا محمد باقر۔ کیا نام رکھیا؟ محمد باقر۔ تے جیہڑا آپ دا مسیر سی، ابوبکر دا پوترا سی، اوہدے گھر ہوئی بیٹی، اوہناں نام رکھیا ام فروہ۔ کیا نام رکھیا؟ ام فروہ۔ ایہہ مسیر دا پتر اے، اوہ مسیر دی دھی اے۔ دوویں جوان ہوئے۔ حسین دے پتر نے اپنے پتر واسطے سوچ وچار کیتی کہ ایہدا رشتہ کدے کراں۔ جدوں سارے گھر ویکھے، مدینے چ ہور گھر کوئی نہیں، علی دی برادری مدینے چ کوئی نہیں، ساری آہی، بھیناں بھراواں دی اولاد اوتھے ہی آہی۔ لیکن حسین دے اس پتر زین العابدین نے جدوں اپنے پتر محمد باقر واسطے لڑکی پسند کیتی ہے تو آپ نے صدیق دی پوتری ام فروہ پسند فرمائی ہے۔ اور جا کے رشتہ منگیا، انہاں رشتہ دتا۔ علی دے گھر وچ صدیق دی دھی اور صدیق دی پوتری نونہہ بن کے علی دے گھر وچ آئی۔ جدوں ایہہ دوویں اکٹھے ہوئے نیں، اللہ نے جعفر صادق ورگا پتر عطا فرمایا ہے۔ اک مسیر دا پتر، دوجے مسیر دی دھی، جدوں دوویں اکٹھے ہوئے، دھی ابوبکر صدیق دی، پتر مولا علی دا، جدوں دوویں اکٹھے ہوئے نیں، اللہ نے انہاں دے گھر امام جعفر صادق ورگا پتر عطا فرمایا ہے۔ ہن جدوں جعفر صادق دا نانکا ابوبکر صدیق نے اور دادکا مولا علی نے، آپ کول کسے پچھ لیا، آپ کول کسے پچھ لیا، جیہڑے باہلے پاٹے بندے، چور نال پٹ کالے، انہاں پچھ لیا مسئلہ۔ پتہ کیا حضور، ایہہ وی اوتھے لکھیا ہے، ایہہ وی انہاں دے گھر لکھیا ہے۔ انہاں مسئلہ پچھیا، سوہنا، انہاں آکھیا جی پچھو۔ اس آکھیا بھئی جیہڑا دستی ہوندی ہے تلوار دی، مٹھ نہیں ہوندی؟ اچھا، داتری دی مٹھ ہوندی، تلوار دی مٹھ ہوندی۔ اس آکھیا جی اوہدے اُتے کوئی لوہے دی ہے سنگار جیہا چڑھا لئیے؟ جیویں داتریاں دے اُتے اوہ لگے ہوندے نیں کوئی لوہے دا، وی اوہ جے اُتے پان جیہی چڑھا لواں؟ انہاں آکھیا چڑھا لے۔ اس آکھیا جی کوئی دلیل؟ اس آکھیا، حضرت امام جعفر صادق فرماندے نیں بھئی سوہنیا چڑھا لے، ابوبکر صدیق چڑھائی سی، توں وی چڑھا۔ ایہہ کون آہندے پئے نیں؟ جعفر صادق، کہ ابوبکر صدیق چڑھائی سی، توں وی چڑھا لے۔ اوہ اگوں باہلا پاٹا بنیا۔ اس آکھیا، تسی وی ابوبکر نوں مندے ہو؟ سبحان اللہ۔ سمجھ آئی؟ تسی وی مندے ہو؟ تے اوتھے ہوندا نا کوئی بے وقوف جیہا، تے اوہ آہنا چھڈ پراں، شریک نیں ساڈے، جیویں اسی کرنے آں، ہیں؟ اونج مڑ بولدے رہنے آں، مڑ اونج چس کوئی نہیں، رس کوئی نہیں وے۔ اوہ ایسا مڑ پکے لوک۔ انہاں آکھیا، کی آکھیا ای؟ اس آکھیا جی میں پچھدا واں بھئی تسی ابوبکر نوں صدیق آہندے ہو؟ پتر علی دا سی، کرنٹ تے آئی، آپ اوسے ٹائم منبر تے کھڑے ہو گئے اور منہ کعبے ول کر لیا۔ اور آپ فرماندے، نعم الصدیق، نعم الصدیق، نعم الصدیق۔ ہاں میں صدیق مننا، ہاں میں صدیق مننا، ہاں میں صدیق مننا۔ فمن لم یقل لہ صدیق، تے جیہڑا اس نوں صدیق نہ آکھے۔ سبحان اللہ۔ کتاب پترے رنگ، عبارت عربی دی میں پڑھ رہیا۔ فرماندے نیں، ہاں میں صدیق آہنا، ہاں میں صدیق آہنا، ہاں میں صدیق آہنا۔ فمن لم یقل لہ صدیق، تے جیہڑا اس نوں صدیق نہ آکھے، فلا صدق اللہ لہ قولا فی الدنیا والآخرۃ، اللہ اوہدی کوئی گل نہ ایتھے قبول کرے گا تے نہ اوتھے قبول کرے گا۔ جیہڑا صدیق نہ آکھے، ایہہ جعفر صادق پیا آہندے، چھیواں امام۔ تے جیہڑا ابوبکر نوں صدیق نہ آکھے، نہ ایتھے کوئی قبول ہونی ہے تے نہ اوتھے قبول ہونی ہے۔ ہن جیہڑے اسی آں نا سید، ساڈا جا کے شجرہ ملدا امام جعفر صادق دا۔ سبحان اللہ۔ آپ دا اک پتر سی جس دا نام سی موسیٰ کاظم، اور اک دا نام سی علی عریضی۔ علی عریضی، اسی علی عریضی دی اولاد آں۔ جیہڑے اسی سید آں، اسی علی عریضی دی اولاد آں۔ ہن ساڈے نانکے کون نیں؟ ساڈے نانکے کون نیں؟ میتھوں گال نکلدی، مجبوری دسدا، ساتھوں گال نکلدی ہے۔ ہن تسی سیانی گل جے کر گئے تو میں تہانوں من جانا بھئی روڑ والے بندے سیانے۔ میتھوں گال نکلدی۔ جے کوئی مینوں آکھے بھئی شاہ جی کڈھو، تے میں کوئی کی آہنا بھئی بھائیا میتھوں نکلدی نہیں۔ تے جے اس پچھیا بھئی وجہ کی، تے میں آہنا بھئی ساڈے کی نیں۔ تے جیہڑا کڈھ دیوے۔ نہیں، سنیا کرو، جیہڑا کڈھ دیوے۔ تسی آکھنا اے یا اے شاہ نہیں تے یا ایندے او نانکے نہیں۔ یا اے شاہ نہیں تے یا ایندے او نانکے نہیں۔ مثال دینا، اک پنڈ چ اک نواں گھر شاہاں دا بنیا۔ پرانے شاہ لڑ پئے، انہاں کہیا ہن شاہ بنے نیں، شاہ ہے نہیں کوئی نہیں۔ انہاں آکھیا پراں ٹر جا، یار جا، تسی کدھر دے شاہ ہو؟ رولا پے گیا، راتی چودھریاں ڈیرے سد لیا۔ انہاں آکھیا کیوں لڑدے ہو، مسئلہ کی؟ تے انہاں آکھیا نویں شاہ بندے نیں۔ انہاں آکھیا آپ پرانے نیں، اسی آپ پرانے، ساڈے دادکے آپ شاہ۔ سارا رولا ہی کوئی نہیں۔ جدوں چودھری آکھیا بھئی مینوں پنڈ والیاں کولوں پچھن دے، تسی چپ کرو۔ انہاں آکھیا بھئی کی مسئلہ ہے؟ انہاں آکھیا بھئی جیہڑے آ پرانے نیں نا، انہاں دا سانوں کوئی نہیں پتہ تے کدن دے شاہ نیں۔ جیہڑے نویں نیں، سانوں پکے شاہ نیں۔ انہاں کہیا تہانوں کیویں پکے؟ انہاں کہیا ساڈے سامنے بنے۔ ساڈے سامنے بنے نیں، سانوں پکے، اسی کیوں آکھیے نہیں بنیا، ساڈے سامنے اج بنے۔ ایہہ پکے شاہ نیں، دوجیاں دا سانوں بھائیا کوئی نہیں پتا۔ جیہڑے ادھر ادھر رل کے شاہ بنے نیں، اوہ گالھیں کڈھدے۔ جیہڑے اصلی شاہ ہون گے، محمد دے وی غلام ہون گے، محمد دے صحابہ دے وی غلام ہون گے۔ سمجھ آئی اے کوئی نہ؟ عثمان غنی، حضرت، ناں سنیا جی عثمان دا؟ اور آپ نوں آہندے نیں ذی النورین۔ کی؟ ہاں، مسیت تے وہابیاں وی لکھیا ہوندا، عثمان ذی النورین۔ توں اڈول پچھنا اے، لڑنا نہیں۔ لڑنا؟ اڈول پچھنا بھئی مولوی صاحب، ذی النورین دا مطلب کی ہے؟ ذی النورین دا مطلب؟ تے اوہ آہنا بے وقوفا، سنی اے تاں ہی کوئی نوں پتا۔ توں آکھیں جی مڑ کی کریے، سادے جے، دسو جی تسی، کی مطلب ہے؟ اوہ آہنا ایندا مطلب ہے دو نوراں والا۔ ایندا مطلب ہے دو نوراں والا۔ توں آکھیں جی دو نوراں والے مڑ کیویں؟ اوہ آہنا بے وقوفا، تیرے جو مولویاں سمجھایا کدے نہیں، اوہ شعر سنا سنا کے ٹر جاندے نیں۔ تے دین ساتھوں لے کے، مولوی صاحب دسو میں تاں لؤں ہاں۔ اوہ آہنا ایندا مطلب ہے بھئی حضور دیاں دو دھیاں انہاں دے گھر آئیاں تے تاں دو نوراں والے نیں۔ اڈول پچھنا بھئی مولوی صاحب، جیہدیاں دھیاں ایندے گھر آئیاں نیں، ایہہ دو نوراں والا بن گیا، اوہ آپ نور والا کوئی نہ آیا؟ بھئی جیہدیاں دھیاں ایندے آئیاں نیں تے عثمان دو نوراں والا بن گیا، اوہ آپ نور والا کوئی نہ آیا؟ اوہ آہنا پراں ٹر جا، سنی رہیا ہوں۔ کدے ولا گودے دا لے گیا، میں ہور کہ توں ادھر ہی جانا اے۔ توں آکھیں توں جدے وی ٹر جا، میری جدوں وی جاندی اے، مدینے والی جاندی اے۔ عثمان نور والا تے حضور نور والے کوئی نہیں؟ توں نہ کر بھئی اللہ کے ہور نوں لایا کر۔ سبحان اللہ۔ ایہہ سنیاں نوں لگدے نہیں۔ سنیاں دے راکھے جے جیوندے نیں۔ سبحان اللہ۔ ساڈا سب توں وڈا راکھا جیندا نام محمد مصطفیٰ ہے۔ تہانوں پتہ ہے حضرت عثمان غنی حضور دے کی لگدے؟ تسی سندے نہ ہو۔ اور تسی آکھدے بھئی تقریر جیہڑی شعراں والی، تسی تقریر دے پیسے نہ دیا جے، مفت ہی سن لیا کرو۔ جدوں دل کرے بھئی آؤ شاہ جی سانوں کجھ گلاں سناؤ، سانوں دین سمجھاؤ، تہانوں پتہ لگے بھئی دین کیا ہے۔ کوئی تہاڈے کول فیس منگی؟ گل تے سنیا کرو۔ گل کی ہے؟ حضرت عثمان غنی حضور دے لگدے کی نیں؟ حضرت عثمان غنی مولا علی دے لگدے کی نیں؟ مولا گالھیں کڈھ چھڈدا ہے، میتھوں نہیں نکلدی، وجہ سن لے۔ حضرت عبد المطلب حضور دے دادا، حضرت عبد المطلب حضور دے دادا، آپ دے پتر اور دھیاں وی آئیاں۔ اک پتر دا نام سی عبداللہ، پتر دا نام سی عبداللہ، اور دوسرے پتر دا نام سی ابو طالب، اور دھی دا نام سی حضرت بیضاء۔ حضرت بیضاء۔ ایہہ تن بھین بھائی ہے۔ ہائے ہور وی، لیکن گل انہاں دی کدی نال تناں دا ذکر کر رہے ہیں۔ حضرت عبداللہ، ابو طالب اور حضرت بیضاء۔ تناں دی شادیاں ہوئیاں، تناں دے گھر اولاد ہوئی۔ عبداللہ دے گھر میرا سوہنا نبی آیا، ابو طالب دے گھر حضرت علی آئے، اور جیہڑی انہاں دی بھین سی نا حضرت بیضاء، اوہدے گھر دھی ہوئی، انہاں نام رکھیا حضرت عروہ۔ حضرت عروہ۔ ہن تناں بھیناں بھراواں دی اولاد ہے۔ حضرت علی دے آپس وچ کی لگدے؟ پتریر۔ کی لگدے؟ پتریر۔ ایہہ پتریر نیں تے انہاں دی اک پھپھی جیندا ناں سی حضرت بیضاء، اوہدی دھی حضرت عروہ۔ ہن عروہ تے حضور حضرت علی آپس وچ کی لگدے نیں؟ ملیر پھپھیر۔ کی لگدے نیں؟ ملیر پھپھیر۔ تنے ملیر پھپھیر جوان ہوئے۔ حضور دے گھر حضرت زینب، رقیہ، ام کلثوم اور حضرت فاطمۃ الزہرا، قاسم، طیب پیدا ہوئے، اور حضرت علی دے گھر حسن، حسین، زینب اور ام کلثوم پیدا ہوئیاں۔ اور جیہڑی انہاں دی پھپھیر نائی حضرت ارویٰ، اوہدے گھر حضرت عثمان غنی پیدا ہوئے۔ انہاں دے گھر حضرت عثمان۔ اوہ پئے سندے، اوہ کمی نیں، اوہ شاہ نیں۔ میں کہیا ایتھے آ ویہڑے چ۔ توں خواہ مخواہ گلاں کردا رہنا ایں۔ ایہہ سارے میرے نبی دے غلام نیں تے سانوں تے اللہ دے نبی نے سکھائی ایہہ گل اے۔ حضور دی حدیث پاک اے، حضور فرماندے نیں، اوہ ساڈا لگدا اے جیہڑا ساڈے دین دے نیڑے ہووے گا، اور اوہ جیہڑا ساڈے خاندان دے وچ ہووے پر دین تے نہ ہووے، اوہ ساڈا لگدا۔ اسلام دا اک ہی پیغام، جیہڑا محمد مصطفیٰ دا بن جائے، دنیا اوہدی بن جاندی اے۔ میرے نبی دا اک اک غلام بڑی شان والا اے۔ چول تھی جاندے نیں۔ صرف 5 منٹ رہ گئے۔ میں تے اتھوں وی کہنا، میں تے سرگودھے جانا اے، توں تے جا کے سوں جانا اے، تے میں سرگودھے جانا اے، تے مڑ آؤنا اے، مڑ سونا اے۔ آکھو سبحان اللہ۔ وسدے رہو، ہسدے رہو۔ کجھ کیتا ہووے تاں مڑ بندہ کسے نوں آکھ پاندا بھئی تیرے پچھے اسی آہ وی کیتا اے۔ اج سردی جھل اے، کل آکھیں سوہنیا تیرے پچھے میں سردیاں جھلدا رہیا۔ اج جھل اے، جھلی کم آوی نہیں۔ میں وی بیٹھا، مینوں وی لگدی اے، تہاڈے توں بڑی لگدی اے۔ تے میں بیٹھا نہیں۔ تسی کی آہندے ہو، میں تہاڈے 2-3 ہزار روپے پچھے بیٹھا ہاں؟ نہ، اللہ دی قسم، میں پیسے پچھے نہیں بیٹھا۔ میں بیٹھا تے محمد مصطفیٰ دے دین واسطے بیٹھا۔ آ گئی اے؟ سنو، ہن تہانوں سناواں جیہڑی تقریر تسی سندے ہو، آہ جیہڑی تسی پسند کردے ہو۔ ہن اوہ تقریر شروع اے جیہڑی تہانوں وی ایکٹیو کرے گی تے مینوں۔ میریا بھائیا، میریا بیلیا، وقت سوہنا گزرے، انج دا گزرے کہ بندے آکھن کوئی بندہ سی اور بندے آکھن محمد مصطفیٰ دا غلام ہویا۔ میرے نبی دا اک صحابی، حضور دا صحابی حضور کول آیا، سوہنا، مینوں دسدا کوئی نہیں، مینوں دسدا کوئی نہیں، میں اندھا۔ اور اس توں پہلے نا آؤندے پئے سن تے گرے، جس طرح بندہ انٹر نہیں ہوندا، حضور دی مجلس وچ آؤندے پئے سن تے گر گئے۔ دوجا بولیا، اس آکھیا بھئی ڈگیا سہی اے پر تھاں نوں سہی ڈوڈی۔ ڈگ سہی پر تھوڑا جیہا اگاں ہو کے ڈگ، کسے دی نظر پے جاوے تے کم بن جائیدا۔ ڈگ پر کسے دی اکھ دے وچ آ کے ڈگ، اور ڈگن دی چس آوے۔ اوہ اگے گیا، تھوڑا جیہا مڑ کے جا کے مڑ ٹھڈا لگا، مڑ ڈگ پیا تے سرکار دی اکھ پے گئی۔ سرکار اٹھ کے آئے تے سرکار نے چایا۔ چایا، چا کے کپڑے چھنڈے۔ اج کل تے پیر چھنڈدے نیں۔ ایہہ پیر جی اصلی جے سمجھ آ جائے۔ سرکار نے کپڑے چھنڈے، چھنڈ کے سرکار فرماندے نیں، کیا مسئلہ اے؟ کیوں پریشان ایں؟ کتاب دا نام اے مصنف ابن ابی شیبہ، حدیث پاک اے۔ حضور نے کپڑے چھنڈے، کپڑے چھنڈ کے سرکار فرمایا، کی مسئلہ اے؟ سرکار نے اتھوں پھڑیا، اج میں انج کر کے پھڑی دا، اتھوں دوواں بازوآں توں پھڑیا۔ ہاں، کی مسئلہ؟ اوہدا کہ مولا، مینوں دسدا کوئی نہیں۔ فرمایا، کیوں؟ اوہدا کہ مولا، میں چھوٹا جیہا سی تے میں کھیلدا پیا سی، میرے پیر دے تھلے سپ دے انڈے آئے سن تے زہر جیہڑا میرے اندر گیا سی، میرے اکھاں دی روشنی چلی گئی۔ سرکار فرماندے نیں، اچھا۔ سرکار نے جے پھڑیا تے سرکار نے سبحان اللہ۔ پھوک ماریا۔ کی ماریا؟ جیہڑا بابا جی آکھے نا، میں پھوک تے لے، توں آکھیں گا تے میں وکھاواں پھوک کتھے لے۔ سبحان اللہ۔ میں تہاڈے گھروں نہ وکھاواں تے میں تہاڈے مذہب تے آ جاساں۔ اوہدا کہیا جی، سرکار نے کی کیتا؟ سبحان اللہ۔ جیہڑا بابا جی نا، جیہڑا وڈا مولوی نہیں، اوہ آہندا بھئی جدوں میرے گھر اولاد ہوندی اے اماں تے مر جاندی اے۔ اماں اولاد ہوندی اے تے میری اماں دے اک ملنگ ٹکریا۔ اوہدا کہیا پتر ہوسی تے نہ مرسی، ناں رکھنا اے۔ تاں توں میرا ناں آیا۔ میں کہیا سوہنیا، مندے پئے آں۔ ایہہ گل اپنے پتراں نوں وی سمجھا کہ میں ملنگ دی دعا دا۔ میں وکھان دا ذمہ دار نہیں، دل کرے تے آ کے سکے کہ میرے کول ویکھ لوے، میں ملنگ دی دعا دا۔ تہاڈا مولوی ملنگ دی دعا دا، تسی گلاں کردے۔ ایڈے سوہنے۔ ہاں جی، آکھو سبحان اللہ۔ سرکار نے پھوک ماریا۔ او او صحابی آہندے نیں، جدوں سرکار نے پھوک ماریا نا، کلی ہوا نہیں آئی، نال حضور دی لعاب دہن دیاں چھٹاں وی آئیاں۔ تے جدوں میرے منہ تے لگیاں نیں، اجے چھٹاں لگدیاں پئیاں نیں، اللہ تعالیٰ نے میری روشنی واپس کر چھڈی۔ ہن جس نوں روشنی لبھے، اوہنوں چاء کیوں نہیں چڑھدا؟ ہیں؟ اوہنوں چاء چڑھیا، گھر جاندا ہونا اے تے مستی چ ہو کے آہندا ہونا اے، جدوں میرے نبی دے غلام نوں حضور دے صدقے اکھاں دی روشنی عطا ہوئی ہونی اے، او اپنے گھر جاندا ہووے گا تے کہندا جاندا ہووے گا، یا مصطفیٰ خیر الوریٰ، تیرے جیہا کوئی نہیں، یا مصطفیٰ خیر الوریٰ، تیرے۔ ہر بندہ بولے، ہر بندہ بولے اور بول کے آکھے، یا مصطفیٰ خیر الوریٰ، سوہنیا تیرے جیہا کوئی نہیں، کس نوں کہواں میں تیرے جیہا، کس نوں کہواں میں تیرے جیہا، تیرے۔ جس دی زبان ٹھیک اے، میرے نال بولے اور بول کے آکھے، یا مصطفیٰ خیر الوریٰ، تیرے۔ حضور اک جنگ توں واپس آ رہے سن تے پچھے فوج آندی پئی سی۔ تے فوج وچ جیویں تسی بندے نہیں ہوندے پنڈاں دے، تے او بڑا جیہڑے بننے تے ٹردے پر توں مڑ چاڑھدے۔ سمجھ آ گئی؟ جیہڑی شے چاڑھدے، اوہدی مگروں چاڑھی۔ ایہہ بخاری چ لکھیا اے۔ الفاظ پنجابی بول رہے، گل اک اوہدے مگروں بلند کر کے پڑھیا۔ سرکار آکھیا بھئی مگر کیہڑا پڑھدا پیا؟ اوہناں کہیا جی فلانا اے۔ اوہناں کہیا میرے نیڑے کرو۔ جدوں نیڑے کیتا، سرکار پچھیا، ابو ہریرہ کی کردا پیا؟ لفظ بخاری دے، اوہناں کہیا، سوہنیا، أنشدك، ایہہ تیرے ماہیے آہندا۔ سبحان اللہ۔ میں کہیا، ایدھر آ مولوی، بخاری دے وچ لکھیا، فرمایا، سوہنیا، أنشدك، تیرے ماہیے آہندا اے۔ حضور فرمایا، میرا اٹھ تھلے بہاؤ۔ اٹھ بہاؤ۔ سرکار دا بیٹھا اٹھ، اوہناں کہیا، توں وی بہہ، او وی بیٹھا۔ سرکار اٹھ توں لہہ کھلوتے۔ تھلے بھوئیں تے بہہ کے، جیویں تسی ایہہ کر کے چادر نہ ولھیٹدے، چادر ولھیٹ کے سرکار بہہ گئے۔ اوہناں کہیا، لے ہن اپنے توں لتھا ایں نا، ہن میرے اٹھ دے اتے بہہ کے پڑھ، میں ایتھے کھلو کے تیرے کولوں نعت سننی اے۔ بخاری دے وچ فرمایا، میرے اٹھ دے اتے بہہ، میں ایتھے بہہ کے سننی۔ سرکار نے اپنے اٹھ تے بہایا اے؟ اوہدی نماز ویکھ کے بہایا اے؟ کلمہ ویکھ کے بہایا اے؟ داڑھی ویکھ کے بہایا اے؟ نعت پڑھدیاں ویکھ کے خوش ہو کے اپنے اٹھ دے اتے بہایا اے۔ سبحان اللہ۔ پڑھ لے۔ تیرے پڑھن نال مینوں پیسے تے نہیں دینے، لیکن توں پڑھیں گا، کل اعلان ہووے گا، او اٹھن جیہڑے سرکار دیاں نعتاں پڑھدے۔ سبحان اللہ۔ توں آکھیں مولا سر کوئی نہیں، پر پڑھدا میں وی آیاں۔ سبحان اللہ۔ تے تینوں کہیں آکھیا بھئی او سراں ویہندے؟ او سراں ویہندے، مطلب کہ اوہناں دا آہنا بھئی جیہڑے پیسے لے کے سر لیندے، تسی ایتھے ہو جاؤ۔ آ جیہڑے بغیر سر توں آہندے آ بھئی سوہنا توں پیارا لگنا، تسی ایتھے آ جاؤ۔ سبحان اللہ۔ تے وچ اسی وی ڈولا کہ مولا سانوں جیہڑیاں نعتاں تے پڑھدے آ، پڑھ لیا کرو۔ میں محبت توں کہہ رہیا اور سچی گل دس رہیا، منبر دے اتے بہہ کے کہہ رہیا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ جیہڑے پیسے دے کے سندے نیں نا، تہاڈی شان ڈھیر اچی اے۔ جیہڑے ٹھنڈ چ بہہ کے سندے نیں، کیہڑا چولاں پچھے آؤندا؟ میں تاں مذاق توں آہندا پیا سی، چولاں پچھے کون آؤندا؟ سبحان اللہ۔ کیہڑا چولاں پچھے بستر چھڈدا اے؟ ایہہ چولاں پچھے نہیں آؤندے، جیہڑے آئے بیٹھے نیں محمد مصطفیٰ دے پیار پچھے آئے بیٹھے۔ اک اک قدم دے بدلے جنت وچ تہانوں اعلیٰ مقام عطا فرمائے گا۔ حدیث پاک ہے، جیہڑا بندہ دین واسطے ٹرے اور اک قدم اٹھائے، اللہ اوہدے جنت چ اک نوں اس نوں گھر عطا فرمائے گا۔ میرے نبی دا غلام اپنی زبان کھولے، اپنا ایمان تے عقیدہ نوٹ کراوے اور بول کے آکھے، یا مصطفیٰ خیر الوریٰ، سوہنیا تیرے جیہا کوئی نہیں، کس نوں کہواں میں تیرے جیہا، کس نوں کہواں میں تیرے جیہا، تیرے کوئی مثل نہیں ڈھولن دی، کوئی مثل نہیں ڈھولن دی۔ چپ کر بہہ، ایتھے جا نہیں بولن دی۔ کس نوں کہواں میں تیرے جیہا، تیرے۔ جیہڑے بندہ ویکھ لیا، اوہنے بول دینا، بلکہ گلی گلی جا کے آہندے نیں، کس نوں کہواں میں تیرے جیہا، تیرے۔ جیہدی زبان ٹھیک ہے بولے اور بول کے آکھے، مولا میں اپنے پنڈ دے اندر ٹھنڈی زمین تے بہہ کے اپنے لب کھول کے اعلان کر کے آہندا ہوندا سی، کس نوں کہواں میں تیرے جیہا، تیرے۔ میں طالب توں مطلوب سجن، میں طالب توں مطلوب سجن، تے میرا موج کنارہ توں اے، ہر شے توں جان پیاری اے، پر جان توں پیارا توں اے۔ کس نوں کہواں میں تیرے جیہا، تیرے۔ جیہڑا پیار ہووے نا کسے نال، تے بندہ آہندا بھئی تیرے ورگا کوئی۔ تے کوئی آکھے وی ہوندا، اوہ بھی نہیں ہوندا، نہیں ہے، تینوں کی پتہ ہے۔ ایویں کہ نہیں؟ اوہ آکھے ہووے نا یار، بندہ تے صحیح جوڑ لے۔ تے توں کی آہندے؟ ایویں کہ نہیں؟ پر میں یا تاں تہاڈے پنڈ توں دور رہندا واں، مینوں سارا پتہ ہے بھئی کیویں کریدا ہے۔ اوہ آکھے وی نا وا، کوئی عقل نوں ہتھ مار اے، کملیا کی کردا پیا، کوئی بندہ تاں ویکھ لے تے، اوہ ایویں ڈھے پئے۔ توں آہندا، نہیں، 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 نہیں۔ ایویں؟ تے جنہاں تکیا ای اے دنیا دے مردے پئے نیں، تے جنہاں اوہ تکیا اے نا۔ سعد بن ابی وقاص، چودھرانی دا پتر، کلمہ نبی دا پڑھیا۔ اوہدا کہیا، میں مر جانا جے توں نہ چھڈے، تے اوہدا کہیا، بوتھی تے۔ تسی جاؤ نا مسجد نور وچ، انج کر کے اتے صحابہ دے ناں لکھے ہوئے، وچ اک نام ہے سعد بن ابی وقاص۔ جدوں اتھے کھلوویں تے انج کر کے ویکھیں، تے اوہناں آکھیں، واہ جوانا۔ ماں آہندی ہے، مر جانا جے توں نہ کلمہ چھڈیا۔ اوہدا آکھیا، اماں تیری اک جان ہے جیہدی دھمکی دینی ہے، تیریاں کدی 100 ہوندیاں نا، اور توں اک اک کر کے میرے سامنے مر جاندی ہو۔ اماں میں تینوں چھڈاں دی، پر یار نوں فیر وی نہیں سی چھڈنا۔ اس یار دے غلام بول کے آہندے پئے نیں، یا مصطفیٰ خیر الوریٰ سوہنیا تیرے، کل نبی محتاج انہاں دے، تے او مختار تماماں، تے آل سمیت محمد بخشا، تے ہون درود سلاماں۔ کس نوں کہواں میں تیرے جیہا، تیرے۔ کوئی نہیں آل نبی تے اولاد علی دی، آل نبی تے اولاد علی دی، تے صورت شکل انہاں دی، تے نام لیاں لکھ پاپ نہیں رہندے، تے میل اندر دی جاندی۔ کس نوں کہواں میں تیرے جیہا، تیرے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ بندے آکھنا جی بالکل ٹھیک ہے، صحیح ہے سوہنا، وسدے رہو، آباد رہو، حضور نال پیار کیتا کرو۔ صحیح گل دسنی، ٹک تے پٹھے وڈھن جاندے پئے ہو نا، تسبیح داتری ہتھ چ ہووے تے اندر کر، سوہنیا توں مینوں بڑا پیارا لگدا۔ ایمان نال تے سرکار بڑا خوش ہوندے۔ اوہ تسی آہندے ہو نا بھئی بڑا بندہ بنیا ٹھنیا ہووے تے درود تے خوشبوواں تے، نہیں۔ تینوں کس چول آکھیا بھئی اوہ شے ویہندے نیں؟ سرکار دل ویہندے نیں۔ سرکار کی ویہندے؟ اک بابا سی، گیا سی پینڈوں، میں بڑی ایہہ گل دسنا، بابیاں نوں خوش کرنا۔ تے اوہدے نال دے جیویں آ ڈیرا نہیں، جٹ کو بہہ جاؤ یار، کی تسی ٹپدے پئے، تے میرے کول آ جاؤ۔ آکھو سبحان اللہ۔ دو بندیاں نوں بڑی کاہلی ہے، تیرے نوں جان کو نہیں دینا، بوتھی تے دینا، جان لے۔ آکھو سبحان اللہ۔ میں ہن جان کے دو گلاں ہور سننیاں، آکھو سبحان اللہ۔ نہ توں جان لے، تینوں میں بسترے سوا لینا، آکھو سبحان اللہ۔ او بابے دے نا نال دے عمرے تے ٹر گئے تے بابا کلا رہ گیا۔ تے مسیتے گیا تے نال نماز پڑھ کے تے مڑ ادھروں ٹر پیا۔ اور آہندا، اللہ سوہنیا، جے میرے کول پیسے ہوندے تے میں وی آ جانا۔ پیسے ہی کوئی نہیں، غریب ہاں، مولا نہیں اپڑیندا۔ توں جے سوہنیا، توں آ جا۔ سبحان اللہ۔ اجے میں صلاح دئی دی اے، سوہنیا توں آ جا، کیہڑا کوئی مسئلہ اے؟ میں تاں کرایہ بھرنا اے، تہاڈے کرائے دا وی کوئی مسئلہ تے آ جاؤ۔ اوہ ایہہ گلاں کردا سوں گیا تے راتی خواب وچ حضور آ گئے۔ میرے کول کتاب اے، خواب وچ حضور آ گئے۔ سرکار فرماندے نیں، اٹھ وئی بیلیا۔ سبحان اللہ۔ اوہ اٹھیا، ویکھیا تے بڑا حیران ہویا، تسی کون ہو؟ سرکار، اوہ جیہڑا سدا پیا۔ جیہڑا دل سادہ ہووے نا، بھاویں پاٹھی بابے دا دل سادہ ہووے، بندہ پیار کرے، سرکار اوویں سن لیندے۔ فرمایا، میں آ گیا۔ بابا اٹھیا، نال لگے چمے۔ سرکار فرماندے نیں، خیر اے، بڑا پیار کردا پیا، کی مسئلہ اے؟ اس آکھیا، سوہنیا، کڈا نویکلا لبھا اے۔ جیہڑے پیسے بھر کے گئے نیں، توں کولوں لبھنا جیویں میں لبھا اے۔ سوہنیا، لوڈ تاں کرن دے۔ سرکار فرمایا، کر لے۔ اوہ لوڈ کردا رہیا، سرکار ٹر گئے۔ صبح اٹھے، نماز پڑھ کے بازار گیا، مٹھیائی لے کے محلے چ ونڈے۔ او مٹھیائی لو۔ بندیاں آکھیا، کیہڑی گل دی مٹھائی؟ اوہدا کہہ راتی سوہنا آیا اے۔ تے بندے بڑے کوئی نچکر جیویں کردے نیں، اللہ، ایتھے آیا اے؟ اوہدا کہیا، آیا ہویا۔ اوہدا کہیا، کیویں دے آندی؟ اوہدا کہیا، دس ذرا کیویں دے؟ اوہدا کہیا، میں رج کے ڈٹھا اے، نجا کے ڈٹھا اے۔ میں رج کے ڈٹھا اے، نجا کے ڈٹھا اے، نقاب رخ توں ہٹا کے ڈٹھا اے۔ میں رج کے ڈٹھا اے، نجا کے ڈٹھا اے، نقاب رخ توں ہٹا کے ڈٹھا اے۔ اوہ ایڈا سوہنا اے، جواب ہی کوئی نہیں، رب نے اوتھے بلا کے ڈٹھا اے۔ اور ایہو گل جدوں کسے نے سید مہر علی شاہ کولوں پچھی سی کہ شاہ جی، تساں تاں حضور تکے نیں تے سرکار کیویں دے نیں؟ تو آپ نے فرمایا سی، سبحان اللہ، ما اجملک، ما احسنک، ما اکملک، کتھے مہر علی، کتھے تیری ثنا، مشتاق اکھیاں کتھے جا لڑیاں، تے کوئی مثل نہیں ڈھولن دی، چپ کر مہر علی، ایتھے جا نہیں بولنا۔ ہتھ بنھ کے پچھاں گا، شاہ جی، تسی تے چپ کردے ہی نہ ہو۔ تساں چپ، مہر علی شاہ کسے نے اگے چپ نہیں کیتا، بھاویں مقابلے جیہڑے وی آئے نیں۔ او کانا مرزا نہ آ گیا قادیانی، اوہدا کہیا، میری قلم لکھے گی، تو انہاں کہیا، بوتھی تے آ جا۔ قلم لکھے گی، ہن قلم لکھدی اے؟ بندہ قلم رکھ چھڈے بھئی آپے لکھ۔ اوہدا کہیا بھئی آپے بھج جاسی تے ترہ جاسی، بھئی ایہہ مرزا تاں کوئی بڑی شے۔ تے مہر علی شاہ صاحب آکھیا بھئی آ جا، قلم لکھسی۔ سبحان اللہ۔ آپ لاہور شاہی مسجد ٹر گئے بھئی آ جا ایتھے۔ اوہ کوئی نہ آیا۔ تے جدوں رات ہوئی نا، آپ دا نال دا سی مہرا۔ کی ناں سی اوہدا؟ مہرا، جیہڑا آپ دی گھوڑی رکھدا اے۔ اس مہرے آکھیا، شاہ جی، گل بڑی اچی کیتی اے، تے جے اوہ آ جاندا تے مڑ؟ اج میں مڑ راتی نیڑے ہو کے پچھیدا بھئی شاہ جی، جے اوہ آ جاندا تے مڑ؟ تے انہاں کہیا، مہریا، میں کیہڑا آپ آکھیا؟ سبحان اللہ۔ میں کیہڑا آپ آکھیا؟ انہاں آکھیا، مڑ کیویں آکھیا؟ اوہدا کہیا، راتی ستا سی نا، مدینے توں نبی آئے سن تے نجف توں علی آئے سن۔ اور انہاں کہیا سی، پترا، توں کر دیویں، اسی تیرے نال آں۔ کوئی تڑپے تاں سہی۔ تسی روندے ہو، شاہ جی دعا کریا اے، کنک چنگی ہووے۔ شاہ جی دعا کریا اے، کٹی ہووے، وچ دہواں حصہ تہاڈا ہونا۔ لالچ دے کے دعا کرے۔ کٹی ہووے تے کتواں حصہ تہاڈا ہونا اے؟ دہواں تہاڈا اے تے اک یارہویں والے دا اے۔ دہواں تہاڈا ہونا۔ اور پیر اس گل تے بڑی ٹکا کے دعا کرے، مولا کٹی دے۔ او اس گل واسطے مرید نہیں ہوویدا۔ کدی کوئی مینوں ٹکرے جیہڑا کہ شاہ جی دعا کرو، مینوں حضور دی زیارت۔ سبحان اللہ۔ شاہ جی دعا کرو، اللہ تعالیٰ میرے دل نوں حضور دے پیار نال بھر دے۔ اس واسطے مرید ہویا کرو کہ جیندا وی مرید ہونا اے، اوہ سانوں حضور دے نیڑے کرے، حضور دے دین دے نیڑے کرے۔ پٹھے وڈھنا کوئی گناہ نہیں، پٹھے وڈھنا ثواب اے، داتری چینا ثواب اے، پلی چینا ثواب اے، مال دا گوہا اجڑنا ثواب اے، مال نوں گرمی سردی کرنا، انہاں دے چھاواں بدلنا ثواب اے، گوہا اجڑنا ثواب اے، کلر کھلارنا ثواب اے، پٹھے وڈھنا ثواب اے۔ نیت اک کر لے، میں حضور دے آکھے لگ کے اپنے پتراں نوں حلال کرنا اے۔ توں صبح اٹھیں، سارا دن تیرے فرشتے نیکیاں لکھن۔ صبح اٹھ کے نیت کرنی اے، مولا، میں حلال کمان واسطے اٹھیں، سارا دن تینوں ثواب ملدا رہے۔ پٹھے وڈھیں گا ثواب، داتری چکیں گا ثواب، پلی چکیں گا ثواب، وڈھ کے لیاویں گا ثواب، کتریں گا ثواب، پائیں گا ثواب، ہجیں گا ثواب، چوویں گا ثواب، لیاویں گا ثواب، چکیں گا ثواب، سویں گا ثواب۔ اک نیت کر لے، میں انج کرنا جیویں مینوں یار نے آکھیا، اللہ تعالیٰ تینوں دوواں جہاناں چ ترقیاں عطا فرمائے۔ اللہ سوہنا تہانوں حضور دے دین دیاں برکتاں نصیب فرمائے۔ میرے بھائی، میرے دوست، اک گل دل تے لکھ لو، اگر تہانوں پتہ نہ ہووے تے پچھ لیا کرو، پریشان نہ ہویا کرو۔ اہل سنت دا اک اک عقیدہ یا اللہ دے قرآن توں ثابت ہے یا محمد مصطفیٰ دے فرمان توں ثابت ہے۔ سمجھ آ گئی؟ جدوں کوئی گل کرے بے وقوف چبڑ، سانوں رابطہ کیتا کرو، پچھیا کرو، میرا نمبر تے کال کر لیا کرو، اوتھے منڈی تسی آؤندے رہندے او، اوتھے پچھ لیا کرو، تہانوں ہر گل دا جواب ملے گا۔ اور انج نہیں ملے گا کہ میرا مطلب ہے کہ میرا نظریہ ہے، بلکہ انج ملے گا کہ ایہہ اللہ دے قرآن وچ وی ہے، ایہہ محمد مصطفیٰ دے سوہنے فرمان وچ وی ہے۔ اللہ سوہنا حضور دے دین دیاں برکتاں نصیب فرمائے۔ وما علی الا البلاغ المبین۔ دعا کرو جی تسی۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي، ربنا وتقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. میرے مولا، اساں جو پڑھیا، جو سنیا، تلاوت، نعت خوانی، گفتگو، لنگر، نیاز، سب دا ثواب تیری بارگاہ وچ پیش کرنے آں، قبول فرما۔ تیرے پاک نبی جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ پیش کرنے آں، قبول فرما۔ آپ دے طفیل جمعی انبیاء کرام، صحابہ کرام، تابعین، تبع تابعین، شہداء کربلا، سلف صالحین، اہل بیت اطہار، امہات المؤمنین، سلسلہ چشتیہ، نقشبندیہ، قادریہ، رضویہ، عطاریہ، سہروردیہ دے مولا قبول فرما۔ حضور دی تمام امت محمد نوں پیش کرنے آں، قبول فرما۔ میرے مولا، اول آخر خیر، ظاہر خیر، باطن خیر۔ میرے مولا، جنہاں دوستاں نے اس محفل دا اہتمام کیتا ہے، انہاں دے گھر وچ، کاروبار وچ ترقی اور برکت عطا فرما۔ انہاں بچیاں نوں صحت عطا فرما، انہاں نوں حضور دے دین دیاں محبتاں، حضور دے دین دا صدقہ میرے مولا خیر فرما، رزق حلال نصیب فرما، رزق کثیر نصیب فرما، اولاد وچ برکت عطا فرما۔ حضور دا صدقہ انہاں دے ماں باپ نوں میرے مولا صحت تندرستی اور حضور دے دین دی محبت اور غلامی نصیب فرما۔ میرے مولا، تمام حاضرین دیاں جملہ تکلیفاں پریشانیاں دور فرما، خوشیاں نصیب فرما، ملک پاکستان اور عالم اسلام دی حفاظت فرما۔ میرے مولا، حضور دے دین دا صدقہ ہر بیمار نوں صحت عطا فرما، ہر بے روزگار نوں روزگار نصیب فرما۔ جس تے کوئی پریشانی ہے، جس نوں کوئی دکھ ہے، میرے مولا، او دکھ دور فرما۔ میرے مولا، سانوں لوگاں نال پیار کرن دی، محبتاں ونڈن دی، لوگاں دے دکھ سنن دی، دکھ سن کے اوندا حل کرن دی توفیق نصیب فرما۔ میرے مولا، ہر مسلمان نوں آپس وچ پیار، اتحاد، محبت نصیب فرما۔ ماں باپ دا ادب و احترام کرن دی توفیق نصیب فرما۔ رزق حلال نصیب فرما، رزق حلال نصیب فرما، رزق حلال نصیب فرما۔ صلی اللہ تعالیٰ علیٰ حبیبہ خیر خلقہ محمد وآلہ۔ بیٹھے رہو یار، 2 منٹ بہہ جاؤ جی۔